الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما.
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات والطيبات للطيبين والطيبون للطيبات أولئك مبرؤون مما يقولون لهم مغفرة ورزق كريم. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. آج دا خطبہ جمعہ جو سیدہ ام المؤمنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی عظمت مقام مرتبہ و شان اور انہاں دی سیرت تے بیان ہوئے گا. اللہ کو دعا ہے کہ اللہ سانو ساریانو انہاں عظیم ہستیاں دے نقش قدم تے چل دیا ہویا اسلام تے اتباع کرن دی توفیق عطا فرمائے. صاحبوں اور عزیز ساتھیوں، شاید آج دا ایک جمعہ رمضان المبارک دا آخری جمعہ ہوئے. اللہ نو پتہ ہے کہ اگلا جمعہ رمضان وچ آنا ہے یا شوال وچ آنا ہے. اللہ کو دعا کرو اور خلوص دل نال دعا کرو کہ اللہ ساڈے رمضان المبارک دے اس مہینے دیاں ٹوٹیاں پھوٹیاں عبادتاں التجاماں درخواستاں مناجات صیام قیام تلاوت قرآن صدقات و خیرات زکوٰۃ اللہ سارے اعمال اپنی بارگاہ شرف قبولیت نال نواز دے اور ساڑھے سارے دے صغیرہ کبیرہ گناہاں تے معافی دا قلم پھیر دے. سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی وفات 17 رمضان المبارک ہے. اس مناسبت نال آج دے خطبے دا عنوان اے رکھے ہے اور ویسے بھی میریاں ماواں اور بہناں اور بیٹیاں واسطے ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی زندگی ایک بہترین نمونہ ہے کہ اگر کوئی عورت اپنی زندگی بہترین انداز وچ گزارنا چاہے
انہوں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا دی زندگی دا مطالعہ کرنا چاہیے، انہوں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہا دی زندگی دا مطالعہ کرنا چاہیے۔ بلا شبہ یہ دونوں ماں اور بیٹی اس دنیا دیاں عظیم ترین عورتاں نے کہ جنہ دے نقش قدم تے چل کے ہر عورت دنیا تے آخرت دی کامیابی حاصل کر سکتی ہے۔ حضرات، سید عائشہ صدیقہ ام المؤمنین رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ السلام دے نکاح دے اندر حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا دی وفات تو بعد آئیاں۔ نبی علیہ السلام نے حضرت عائشہ رضی اللہ عنہا نال نکاح کیتا، اور اے نکاح رب نے اپنی مرضی نال کروایا، اور میرا رب بھی اے پسند کردہ سی کہ اما عائشہ صدیقہ ساڈی ساریاں دی ماں اما عائشہ صدیقہ رضی اللہ عنہا رب چاہندا سی کہ میرے پیغمبر دی زوجیت وچ آن۔ اسے واسطے میرے رب نے نبی علیہ السلام نو خواب دے اندر شادی تو پہلے ہی اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا دی تصویر دکھائی۔ آپ خود ہی بیان فرماندے نے، صحیح البخاری چ روایت موجود ہے، آپ فرماندے نے کہ ایک دن خواب میں نو آیا، جبرائیل علیہ السلام میرے کو لائے اور ریشمی غلاف وچ لپٹی ایک تصویر دکھائی۔ وہ تصویر ابو بکر دی بیٹی عائشہ دی تصویر ہے۔ اگلا دن ہویا، پھر خواب آیا، پھر مینوں وہ تصویر ریشمی غلاف وچ لپٹی ہوئی دکھائی گئی۔ میں آکھیا اچھا اگر اللہ نے میرے مقدر وچ لکھی ہے تے رب لے ہی آئے گا۔ تیسرا دن ہویا، رب نے پھر مینوں حضرت عائشہ رضی اللہ عنہا دی تصویر ریشمی غلاف وچ لپٹی ہوئی دکھائی۔ آخرکار ایک عورت میرے پیغمبر علیہ السلام کو لائی تے آگے کہنے لگی اللہ دے نبی جی خدیجہ فوت ہو گئیاں نے رضی اللہ تعالی عنہا، تے اگر کہو میں کوئی رشتہ تلاش کراں۔ آپ نے فرمایا ٹھیک ہے کوئی رشتہ دیکھ لے۔ کہنے لگی دو رشتے نے، ایک رشتہ بیوہ عورت ہے، ایک رشتہ کمواری عورت ہے۔ فرمایا بیوہ کون ہے؟ اے جی سودا بنت زمع رضی اللہ تعالی عنہا، تے دوسری ابو بکر دی بیٹی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا ٹھیک ہے گل بات کر لے۔ حضرت سودا رضی اللہ عنہا نال بات کی تھی، نبی علیہ السلام دے نکاح وچ آ جائیں تے تیرا کی خیال ہے؟ سودا فرمان لگیاں رضی اللہ عنہا میری اینی قسمت کتھوں کہ میں نبی پاک دے نکاح وچ آ جاں۔ اور بی بی نے آکھیا جی اللہ دے نبی تینوں قبول کر لین پھر تے میری زندگی بن گئی، آخرت بن گئی۔ الغرض کہ اماں جی سودا نال میرے پیغمبر نے نکاح کیتا۔ اس تو بعد حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دے متعلق سیدنا ابو بکر رضی اللہ عنہ نال بات کی تھی، تے ابو بکر فرمان لگے کہ میں اپنی بیٹی دا رشتہ نبی پاک نو کیویں دے سکنا، آپ تے میرے بھرا لگدے نے۔ اللہ دے نبی نو بات دسی گئی، آپ نے فرمایا میں اسلامی بھائی ہاں، حقیقی بھائی نہیں۔ عائشہ میری حقیقی بھتیجی نہیں، حقیقی بھتیجی دے نال چاچے دا نکاح حرام ہے، لیکن ابو بکر میرا حقیقی بھائی نہیں۔ الغرض رشتہ طے ہو گیا،
اور میرے نبی دا نکاح سیدہ عائشہ صدیقہ دے نال ہویا، اس وقت اما جی عائشہ دی عمر 6 سال سی۔ کنے سال؟ 6 سال۔ کئیاں نو بڑا مسئلہ بن جاندہ ہے اس گل تو، او جی 6 سال، ہاں 6 سال عمر دے اندر اما جی عائشہ رضی اللہ عنہا دا نکاح میرے محبوب پیغمبر علیہ السلام نال ہویا، اور 9 سال دی عمر دے اندر رخصت ہو کے میرے نبی دے گھر وچ آ گئیاں۔ اور میں جدوں بھی یہ موضوع بیان کیتا ہے میں اس مسئلے دی وضاحت کیتی ہے، آج بھی کراں گا۔ اگر کسے نو یہ ٹینشن ہے، اگر کسے نو یہ پریشانی ہے، وہ جی 9 سال دی عمر دے اندر نبی پاک دے نکاح وچ ٹر گئیاں، 9 سال دی بچی دے بالغہ ہی نہیں ہوندی۔ اور میں 1400 سال پہلا دی گل نہیں کردا، میں اس گرم علاقے دی بات نہیں کردا جدی آب و ہوا گرم، جدی سرزمین گرم، جس علاقے دی خوراک گرم، اور گرم خوراکاں اور گرم علاقے وچ رہن والے لوگ دوسرے علاقیاں دی نسبت پہلے بالغ ہو جایا کردے نے۔ فطرتی اور حکمتی بات ہے، جی اللہ نے عقل دیتی ہوئے تو انہوں سمجھ آ سکتی ہے۔ آج دے اس دور دے اندر خوراکاں بھی ون سونیاں، ٹھنڈیاں خوراکاں، ایسیاں چ بیٹھن والے اور ٹھنڈے علاقیاں دے اندر، اور کیا 11-12 سال دی بچی آج بالغہ نہیں ہو رہی؟ اپنے اپنے کراج دھیان مارو، سب دے گھر دے اندر بچیاں نے، سارے اس گل دا علم ہے کہ 11-12 سال دی عمر دے اندر اج دے اس دور وچ ٹھنڈے علاقے دے اندر ٹھنڈی جگہ تے رہن والیاں اور نارمل خوراکاں کھان والیاں بچیاں اگر 11-12 سال دی عمر وچ بالغہ ہو رہی نے تے گرم علاقیاں وچ رہن والیاں 9 سال دیاں بالغہ کیوں نہیں ہو سکتی؟ میرے پیغمبر تے تنقید کر دے ہو، میرے نبی دی شان وچ گستاخی کر دے ہو۔ اور پچھلے دن جیڑا عورت مارچ ہویا ہے، اس عورت مارچ دی اندر بھی ایک اخبث الخبائث نے ایک بینر، ایک کتبہ اٹھایا ہے اور اس کتبے دے اوتے لکھے ہے میں 9 سال کی تھی معاذ اللہ، مجھے چپ کروا دیا گیا۔ وہ 50 سال کا تھا، اس کی آواز اب بھی ممبر و محراب پر گونجتی ہے۔ اے کافر لوگ، ملحد، بے دین، طلاقاں لے کے کراچ بین والیاں، اپنے گھر اجاڑن والیاں اور قوم دیاں بیٹیاں دے گھر برباد کرنے والیاں، اے واہیات اور بے حیا فاحشہ عورتاں آج میرے پیغمبر تے تنقید کر دیاں نے کہ نبی علیہ السلام نے 9 سال دی عائشہ نال نکاح کیتا اور 9 سال دی عائشہ رضی اللہ تعالی عنہا نال نکاح میرے نبی نے رب دی مرضی نال کیتا ہے، اللہ دے حکم نال کیتا ہے۔ اور میرا رب کدی کسی نال ظلم نہیں کرتا، میرا رب کدی کسی نال زیادتی نہیں کرتا، میرا رب کدی کسی نال نا انصافی نہیں کرتا۔ میرے پیغمبر علیہ السلام دا نکاح اما جی عائشہ نال ہویا ہے، اللہ دی مرضی نال ہویا ہے، رب دے حکم نال ہویا ہے۔ اللہ چاہندا سی کہ عائشہ میرے پیغمبر دی زوجیت دے اندر آ جان، اور پھر رب نے لے آندا اور میرے نبی دی بیوی بن گئیاں 9 سال دی عمر دے اندر۔ اور سیدنا عبداللہ ابن عباس کہو رضی اللہ تعالی عنہ فرماندے نے لوگ اج اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی 9 سال دی عمر دے اتے حیران پریشان نے، اے جی 9 سال دی عمر جو نکاح ہو گیا، فرماندے نے میں عرب دے اندر 21 سال دی نانی ویکھی ہے، 21 سال دی نانی ویکھی ہے عرب دے اندر۔ حضرات دلائل دی دنیا دے اندر بسو، جہالت دی دنیا اندر نہیں، روشنی اندر آؤ، ہنیرے اندر نہیں۔ آؤ سنو، عظمت سناوا، شان سناوا، مقام تے مرتبہ سناوا۔ میرے پیغمبر علیہ السلام دی یہ بیوی
سیدہ عائشہ صدیقہ، کہو رضی اللہ، رضی اللہ، تھوڑا بعد اچھا کرے شریف، رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر علیہ السلام دی زوجیت دے اندر آئیاں نے، میرے نبی دے اہل بیت بن گئیاں نے، اور پھر میرے رب نے قرآن نازل فرمایا، مولا فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ فرماندے نے اے میرے نبی دیو بیویو، رب نے نہ آیتاں دے اندر میرے پیغمبر دیاں ازواج مطہرات نو خطاب فرمایا ہے، فرمایا اے میرے نبی دیو بیویو اپنے گھراں وچ ٹکیاں رہ آجے، بغیر ضرورت تو گھروں باہر نہ نکلے آجے، ولا تبرجن تبرج الجاہلیت الاولی، جاہلیت والا بناؤ سنگار نہ کرے آجے، تے اپنے گھراں وچ رہ کے اللہ کی کرنا ہے، فرمایا وَأَقِمْنَ الصَّلَاةَ، اپنے گھراں وچ رہ کے نماز ادا کرے آجے، وَآتِينَ الزَّكَاةَ، اپنے گھراں وچ رہ کے اپنے مال دیاں زکاتاں دے آجے، وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ، اپنے گھراں وچ رہ کے اللہ اور دے رسول دی اطاعت تے فرما برداری کرے آجے۔ اللہ اے سارے حکم تو سانو کیوں دے رہے ہیں؟ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، اے میرے نبی دے اہل بیت، اے میرے نبی دے گھر والے ہو، میں تانوں حکم تاں دے رہا ہاں، میں چاہنا تواڈے تو ہر قسم دیاں غلاظتاں دور کر دیاں، ہر قسم دیاں نجاستاں دور کر دیاں، ہر قسم دیاں پلیدیاں دور کر دیاں، ہر قسم دیاں تواڈے تو اے نجاستاں میں ختم فرما دیاں، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، اور توانو پاک اور صاف کر کے میں دنیا دے عورتاں دے سامنے ایک نمونہ بنا کے پیش کرنا چاہنا۔ حضرات میرے رب نے اپنے نبی دے اہل بیت نو پاک کر دیتا، میرے رب نے اپنے نبی دے اہل بیت دیاں طہارتاں دے اعلان فرما دیتے، میرے رب نے اپنے نبی دی اہل بیت تو ہر قسم دیاں نجاستاں غلاظتاں گندگیاں دور کر دیتیاں، اور میرے نبی دے اہل بیت پاک اور صاف ہوندہ رب نے اعلان فرما دیتا۔ پھر میں کیوں نہ کہا میرے پیغمبر دے سب تو پہلا اہل بیت نے تے اماں جی خدیجہ الکبریٰ نے رضی اللہ تعالی عنہا، دوسرے نمبر تے میرے نبی دی اہل بیت بنیاں حضرت سودا بنت زمعہ رضی اللہ تعالی عنہا، تیسرے نمبر تے میرے پیغمبر دی اہل بیت بنیاں تے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، میرے نبی دیاں ساریاں بیویاں اہل بیت نے، میرے نبی دیاں ساریاں بیٹیاں اہل بیت نے، میرے نبی دے سارے دماد اہل بیت نے، میرے نبی دے سارے نواسے اہل بیت نے، میرے نبی دیاں ساریاں نواسیاں اہل بیت نے۔ اور لوگوں سنو، جیڑا اہل بیت نو نہیں مندہ منافق ہو جاندہ ہے، جیڑا اہل بیت نو نہیں مندہ مومن نہیں جرہندہ، جیڑا اہل بیت نو نہیں مندہ ایمانوں دے سینے چو نکل جاندہ ہے۔ اس واسطے میں اعلان کر کے کہنا، میں نبی پاک علیہ السلام دے سارے اہل بیت نو مننا میاں اور سارے اہل بیت نال محبت بھی کرنا وا۔ تسی بھی من دے ہو؟ میرے نبی دے سارے اہل بیت نو من دے ہو؟ سارے نال پیار کر دے ہو؟ پھر آپ میں تینوں دسنا چاہنا، سب تو پہلا
اہل بیت بندی ہے تے نبی دی بیوی بندی ہے. آج ایک طبقہ کہندا ہے اسی اہل بیت دا مقدمہ لڑنے ہاں, اسی اہل بیت دا دفاع کرنے ہاں, اسی اہل بیت دی عظمت بیان کرنے ہاں, اور تسی خاک بیان کرتے ہو, تسی خاک مقدمے لڑتے ہو. اہل بیت دی عظمت اگر کوئی بیان کر سکتا ہے اہل سنت بیان کر سکتا ہے, اہل الحدیث بیان کر سکتا ہے. جن نے رب دا قرآن پڑھنا ہے, جن نے آمینہ دے لال دا فرمان پڑھنا ہے, اور جیڑی عظمت جیڑا مقام اہل بیت دا رب نے قرآن وچ بیان کر دیتا ہے, میرے نبی نے اپنے فرمان وچ بیان کر دیتا ہے. سارے دنیا دے ذاکر, سارے دنیا دے مولوی, سارے دنیا دے مفتی, سارے دنیا دے ادیب, سارے دنیا دے خطیب اکٹھے ہو جان, جیڑا مقام رب تے رسول نے بیان اہل بیت دا کر دیتا ہے, دنیا دے سارے مل کے وہ مقام بیان کر ہی نہیں سکتے. رب نے مقام بیان کیتا اہل بیت دا کی, فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. آج اہل بیت دی محبت دی آڑ دے اندر صحابہ نو گالیاں کڑیاں جاندیاں نے. آج اہل بیت دی محبت دی آڑ وچ ابو بکر تے لعنتاں پائیاں جاندیاں نے, معاذ اللہ. آج اہل بیت دی آڑ دے اندر عمر فاروق رضی اللہ عنہ تے لعنتاں پائیاں جاندیاں نے. آج اہل بیت دی محبت دی آڑ دے اندر حضرت عثمان تے لعنتاں پائیاں جاندیاں نے, توبہ نعوذ باللہ. آج اہل بیت دی محبت دی آڑ دے اندر سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ تے تبرہ کیتا جاندہ ہے, کیچڑ اچھالیا جاندہ ہے. آج اہل بیت دی محبت دی آڑ دے اندر صحابہ تے تنقید کیتی جاندی ہے, تنقیس کیتی جاندی ہے. آج اہل بیت دی محبت دی آڑ دے اندر میری اماں عائشہ صدیقہ دے ہوتے کیچڑ اچھالیا جاندہ ہے. اور سنا اے ساریاں زبانہ انشاءاللہ جہنم دا بالن بنن گیا انشاءاللہ. جڑے صحابہ تے تنقید کرنے والے نے, صحابہ دی تنقیس کرنے والے نے, او اہل حدیثو, او اہل سنت نال تعلق رکھن والے ہو, افسوس تو آڈے تے ہے. جیڑا باطل پرست ہے او دی زبان کھلی ہے, اور جیڑے حاکتے نے او امن پسند ہو کے منہ سیب کے بیٹھ رہے ہیں. اور جب باطل پرست سوشل میڈیا تے آ کے صحابہ تے بکواس کر سکتے تے تواڈے موبائل ستے نے, تسی گیماں کھیڈن واسطے رکھے نے, تسی سوشل میڈیا تے صحابہ دی عظمت بیان نہیں کر سکتے, تسی سوشل میڈیا تے صحابہ دا مقام بیان نہیں کر سکتے, تسی سوشل میڈیا تے صحابہ دی عظمت بیان نہیں کر سکتے. اب ایک دن پہلے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی شہادت دے دن جنہوں منایا جاندہ 21 رمضان نو, اور دن کئی ایسے اخبث الخبائث نے جنہاں نے سریعام اصحاب ثلاثہ تے بکواس کی تھی, اور سوشل میڈیا تے انہاں دے بیان موجود ہیں. اور ساڈی حکومت لوگ آندے نے جی حکومت نو گل نہ کرے گا, اے فتح پانیاں نے تو پینے, اے انہاں دی غیرت دا اندازہ اتھوں لگاؤ. انہاں نے فوج, پولیس سڑکاں تے چڑھائی ہے, کدے واسطے ایسے آبادے پونکن والیاں دا تحفظ کیتا جائے. اب بند کرو جی موبائل کی دا بھائی دے, توجہ فرمانا. ایک کدے واسطے فوج تے پولیس چڑھی ہے سڑکاں تے, سڑکاں بند کر دیو, راستے بند کر دیو. کیوں؟ صحابہ تے پونکن والے آ رہے ہیں, اسی انہاں دا تحفظ کرنے آ. وے آ مدینے دی ریاست ہے کہ مدینے والے دے یاراں نو گالاں پہ رہیاں نے, اور تو انہاں دا تحفظ کر رہے ہیں. اور اگر کوئی دفاع کرے او دے تے پابندیاں نے, او دے تے فور شیڈول ہے, او دے تے سختیاں نے, زبان بندی ہے, ضلع بندی ہے, اور جیڑا صحابہ دے پونکے انہوں کوئی پوچھن والا نہیں. اوے افسوس تو آڈے تے تسی کتے ستے ہو. اوے عمران خان نے تے اپنا جواب دینا ہے کہ تو آڈا دینا سو, دسو. حکومت نے اپنا جواب دینا کہ تو آڈا دینا سو. تے توانو رب نے پوچھیا جدو میرے نبی دے صحابہ نو گالاں پیندیاں سا تسی کتے سو.
तुहानू जदों रब ने पूछया, जदों मेरे नबी दे घराने दे उत्ते नकब लगाई जा रही सी, मेरी नबी दियां बीवियां नूं कीचड़ उछालिया जा रहा सी, ओ मुसलमानों मोमिनों कहलवाने वालों तुसी किथे सो? की जवाब दोगे? असी लस्सी पी के सुते सा। की जवाब दोगे अर्श वाले नूं? अल्लाह सानू जागन दी तौफीक अता फरमाए। और जब तक जागोगे नहीं, और मैं तो पहले भी ये बात कह चुके हैं, आज भी मैं इस खुतबा जुमा दी वसातत नाल तुहानू और उम्मत नू पैगाम देना चाहना, वो जाग जाओ। अगर हाले भी नहीं जागोगे, और वक्त करीब नजर आ रहा है जिदों ऐसे लोग तुहाडे ते मुसल्लत हो जाएंगे, जेड़े तुहाडियां नमाज़ां भी बंद कर देंगे, तुहाडे रोज़े भी बंद कर देंगे, तुहाडे दुरूस भी बंद कर देंगे, तुहाडे खुतबे भी बंद कर देंगे, और शाम की तरह शरेआम तुहानू कटिया जाएगा। कसूर तुहाडा ये होएगा कि तुसी शिया नहीं, या शिया बन के ईमान बर्बाद कर लो, या सुन्नी बन के अपनी जान जाया करते हो। ए वक्त आने वाला है, अगर तुसी ना जागोगे, ए हालात बनते नजर आ रहे ने। की प्रोग्राम जे? अपनियां नस्लां नू गुमराह करवाना जे, बेईमान बनवाना जे, या मरवाना जे? क्यों नहीं बेदार होंदे? क्यों नहीं हक दी आवाज उठांदे? तुहानू अपनी इज्जत नबी दी इज्जत नालों चोखी प्यारी है। तुहानू अपनी शान सहाबा दी शान नालों चोखी प्यारी है। तुहानू अपनी जान नबी दी जान नालों ज्यादा प्यारी है। आओ सुनो, अजमत क्या है, शान क्या है, मुकाम क्या है, मर्तबा क्या है। उम्मुल मोमिनीन सैयदा आयशा सिद्दीका रजी अल्लाह ताला अन्हा मेरे नबी दी अहले बैत ने, और मेरे रब ने फरमाया वयुतहिरकुम ततहीरा। आज कोई जो मर्जी बकवास करे, आज कोई जो मर्जी एतराज उठाए, आज कोई जो मर्जी गिले शिकवे करे, आज कोई जिमें मर्जी अपनी जुबान दराज करे, और जेड़ा भी थुकेगा अपने मुंह ते थुकेगा। जेड़ा भी जलील हजराते सहाबा दे मुतल्लक अपनी जुबान खोलेगा, अपने आप को बर्बाद करेगा। क्योंकि रब ने कुरान में उन्हां दियां तहारतां दे ऐलान कर चुके ने, और क़यामत तक भौंकन वाले भौंकदे रहेंगे। मेरे नबी दे सहाबा और मेरे नबी दे अहले बैत दी शान में जर्रा बराबर फर्क पा सकदे नहीं जे पा सकते। मैं दसा मेरे नबी दे अहले बैत हजरत आयशा सिद्दीका रज़ी अल्लाह ताला अन्हा अजमत किन्नी हुए, मुकाम किन्ना हुए, मर्तबा किन्ना हुए। मैं हदीस दे अंदर पढ़े है, मेरे पैगंबर अलैहिस्सलाम एक दिन घर दे अंदर ने ते अम्मा जी आयशा रज़ी अल्लाह ताला अन्हा मेरे नबी दी खिदमत कर रही ने, मेरे नबी दी खातर मदारत कर रही ने, मेरे पैगंबर वास्ते खान पीन तैयार कर रही ने, मेरे पैगंबर दी खिदमत के अंदर पेश ने। और इतों ये भी गल समझो, मैं पढ़िया अम्मा जी आयशा रज़ी अल्लाह अन्हा दी सीरत के अंदर अज बीबियां आंदियां ने, साडे बंदे साडे वाल वेंदे नहीं, मौलवी जी को तवीज़ करके दियो, ये साडे पीछे जनाब घूमदा फिरे, साडे बंदे साडे वाल तवज्जो नहीं करते। मैं आखिया और तेरे वाल तेरा खामन तवज्जो किवें करे? खाना बाजार दा और तेरे वाल तेरे बच्चे तवज्जो किवें करन? फीडर बाजार दा, दुध बाजार दा, रोटी बाजार दी, बिरयानी बाजार दी, सालन बाजार दा, हर शै ते तू रेडीमेड मंगवाई होनी है। नाश्ता भी बाजार दा, डिनर भी बाजार दा, दोपहर दा खाना भी बाजार दा, रात दा खाना भी बाजार दा। ये जे मैं भांडे धोवां मेरे नौ कस जाएंगे, मैं नेल पालिश किथे लावांगी? अगर मैं हांडी पकावां मेरे गोरे गोरे हाथ खराब हो जाएंगे। अगर मैं जनाब काम करा तो मैं थकावट मैनू हो जाएगी। और जो सारा कुछ खाना तेरे खामन ने बाजार दे, दस तेरी मुहब्बत तेरे खामन दे दिल विच केड़े पासियों जाएगी?
جدو تیرے بچے نے جمدیاں ہی فیڈر منہ چ لینا ہے، دودھ گاں دا پینا ہے یا پاؤڈر پینا ہے یا مجھ دا پینا ہے، تو اپنی اولاد نو اپنا دودھ پلایا ہی نہیں، تے دس تیری اولاد دے دل وچ تیری محبت کیویں پیدا ہوئے گی؟ عاشق ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تو لونڈی گھر دے اندر موجود ہے، غلام بھی موجود نے۔ میرے نبی دے کو غلام تھوڑے سن اور سارے صحابہ ہی میرے نبی دے غلام سن، ایسا کہ نہیں؟ میرے نبی دے دروازے تے ہم وقت تیار بیٹھے نے، لونڈیاں موجود نے، غلام موجود نے، پر میں قربان جاواں اما عائشہ تیری سیرت تو، اما عائشہ تیری عظمت تو، لونڈیاں بھی موجود نے، غلام بھی موجود نے، پر میرے نبی دے گھر کھانا اما عائشہ جدوں بھی تیار کر دیاں نے، آپ تیار کر دیاں نے، آپ میرے نبی نو کھانا تیار کر کے دے دیا۔ تو میرے پیغمبر علیہ السلام گھر دے اندر نے تے ایک اللہ دے پیغمبر علیہ السلام دی بیوی اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا ایک کھانا تیار کر رہی نے، خدمت کر رہی نے، تے حضرت جبرائیل علیہ السلام آ گئے۔ کون آ گئے؟ جبرائیل علیہ السلام۔ اور عظمت دی بات سناواں، شان دی بات سناواں، مقام تے مرتبے دی بات سناواں، میرے نبی دیاں بیاک وقت 11 بیویاں بھی رہیاں نے، میرے نبی جی تو فوت ہوئے نے 9 بیویاں موجود سن۔ حضرات میں دسنا کی چاہنا، میرے نبی دیاں ساریاں بیویاں عظمت والیاں، ساریاں بیویاں شان والیاں، ساریاں بیویاں مقام والیاں، ساریاں بیویاں مرتبے والیاں، پر جو مقام رب نے اما جی عائشہ صدیقہ نو دیتا ہے اور کسے اور بیوی نو نہیں دیتا۔ فرماندیاں نے کدی کسے بیوی دے بستر دے اوپر اللہ دا فرشتہ جبرائیل وحی لے کے نازل نہیں سی ہوندا، کدی کسے بیوی دے بستر دے اوپر رب دا بھیجیا ہویا رب دا قرآن لے کے نازل نہیں سی ہوندا، اللہ دی وحی لے کے نازل نہیں سی ہوندا۔ پر میں قربان جاواں اما عائشہ رضی اللہ تعالی عنہا تواڈی طہارت تو، تواڈی پاکیزگی تو، تواڈے علو مقام تو، تواڈے مرتبے تو، تواڈے شان تو فرماندیاں نے نبی علیہ السلام میرے بستر تے ہوندے سن، جبرائیل آسمان تو وحی لے کے نازل ہو جایا کرتا۔ اوے جبرائیل کتھے آندا ہے؟ پاک تھاں تے آندا ہے کہ ناپاک تھاں تے آندا ہے؟ دسو دسو، پاک تھاں تے آندا ہے کہ ناپاک تھاں تے آندا ہے؟ تے میرے نبی کدے بستر تے بیٹھے نے؟ اما عائشہ صدیقہ دے بستر رضی اللہ ہو، پھر جبرائیل وحی لے کے آیا ہے۔ پھر میں کیوں نہ کہاں وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، میری ماں عائشہ پاک ہے، میری اما عائشہ صدیقہ دا بستر بھی پاک ہے، اما عائشہ صدیقہ دا گھر بھی پاک ہے۔ اس سے واسطے تے جبرائیل میرے نبی تے گھر عائشہ دے اندر وحی لے کے نازل ہو جاتے ہیں۔ جبرائیل آ گئے، سنیا اے سامنے عائشہ آ رہی ہیں، ہاں جبرائیل آ رہی ہیں، فرمایا جدو آن تے انہاں نو آکے آجے ہاذا جبرائیل یقرئو کے سلام، اے عائشہ اے جبریل آیا ہی تینو سلام کہہ رہا ہے، اے جبریل آیا ہی تینو، اور جنو سید الملائکہ فرشتیاں دا سردار حضرت جبریل کے سلام کہے، آج دا کوئی پونکن والا پونکے انہاں دی شان میں جو فرق پہ سکتا نہیں پہ سکتا۔ پر مزہ تے اودوں میں جدو تو عظمت بیان کرے گا، جدو تو شان بیان کرے گا، جدو تو مقام بیان کرے گا، ہاذا جبرائیل یقرئو کے سلام، اے جبرائیل آئی تینو سلام کہہ رہے ہے۔ تے اما جی عائشہ رضی اللہ عنہا اگو جواب کی دیندیاں نے، فرماندیاں نے جبرائیل ویکھ سکدا سانو، اسی جبرائیل نو نہیں ویکھ سکدیاں، محبوب جی جبرائیل مینوں سلام کہندا تے میرے والوں تسی بھی انہوں سلام دا جواب دے دیو۔
آئی اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جنہاں نو رب دا فرشتہ آ کے سلام کہیدا ہے. اور کون اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ؟ عظمت دی بات سناواں، مقام تے مرتبے تے شان دی بات سناواں. اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو میری اما عائشہ صدیقہ نال جنی کو محبت ہے کسے اور نہ نہیں. اور میرے نبی دعا کر دینے آندے نے اللہ تو مینوں جڑی توفیق دیتی ہے او دے مطابق میں ساریاں بیویاں دے درمیان عدل کرنا، انصاف کرنا. پر اللہ اگر میرا دل کسے وال زیادہ مائل ہو جائے عرش والیا مینوں معاف فرما دئی کہ دلاں دا اختیار تیرے ہاتھ وچ میرے ہاتھ وچ نہیں. اما جان فرماندیاں نے صحابہ بیان کردے نے راوی بیان کردے نے اے دے تو مراد اما دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا سن جنہ دے متعلق نبی پاک نے دعا کی تھی اللہ جے میرا دل کسے وال زیادہ مائل ہو جائے تے مینوں معاف کر چھڑی. ساریاں بیویاں چوں اگر زیادہ دل میرے نبی دا مائل ہویا تے ام المومنین سید عائشہ صدیقہ وال ہویا. اسے واسطے تے کون والا آیا؟ عبداللہ بن عمر بن عاص آئے رضی اللہ تعالیٰ عنہ آ کے آمدے نے محبوب جی آج میں ایک سوال توڑے کلو کرنا چاہنا. اللہ دے رسول جی ایک سوال دا جواب دے ہو. آپ فرماندے نے ہاں پوچھ کی سوال کرنا چاہندے ہو؟ آندے نے سونیا ساری دنیا چوں سارے انسان چوں سب تو زیادہ توانو محبوب تے کون ہے؟ سب تو زیادہ توانو محبت تے کدھے نال ہے؟ تے نبی پاک فرماندے نے پوچھن والے سب تو زیادہ محبت تے مینوں عائشہ رضی اللہ ہو. اب بول پو رضی اللہ ہو. تسی تے رضی اللہ عنہا بھی نہیں بول دے اینا تو انو سائیاں ترا دیتا ہے. خبردار اے جے تو اڈا ایمان ڈر دے پھر دے ہو اور جیڑے بکواس کرتے نہیں ہو نہیں ڈر دے تو اسی دفاع کر لگیا بھی ڈر دیا دعا پڑھ لگیا بھی ڈر دیا. اما جی عائشہ صدیقہ رضی اللہ ہوتا اے میں جو کچھ کہہ رہے ہیں اپنے ایمان دے جذبے نال کہہ رہے ہیں. کسی نے غصہ لگ دے تے معذرت. اگر کوئی مینوں غلط سمجھ رہا ہے تو سمجھی جائے پرواہ نہیں. دل دکھی ہے تکلیف ہے کہ میں برداشت کرا. اور تیری ماں نو کوئی گال کڈے تو گل پہ جانا ہے تیرے پیو نو کوئی گال کڈے تو گل پہ جانا ہے. تے جنہاں نو اللہ نے سارے مومنہ دی ماں آکھیا انہاں نو جو مرضی کوئی کہہ جاتے تیرے کان تے جوں بھی نہیں رینگ دی. سنو اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندے نے پوچھن والیا مینوں سب تو زیادہ محبت ہے کدے نال؟ عائشہ نے. اندر سونیا میں بیبیاں دی گل نہیں کی تھی. فرمایا پھر کنہ دی کی تھی؟ سونیا میں تے بندیاں دی گل کی تھی ہے. بندیاں جو تو انو زیادہ محبوب کون ہے؟ آپ فرماندے نے بندیاں جو زیادہ محبوب مینوں ابو صدیق او دا باب صدیق محبوب ہے رضی اللہ عنہ. اور تائیں جو عائشہ سب تو زیادہ محبوب ہے. بندیاں چو او دا باپ ابو بکر سب تو زیادہ محبوب ہے. ہن ساری دنیا بھی رل کے پیٹ لوے ہاں میرے نبی دے منہ چو نکلے ہوئے اے لفظ واپس جا سکتے ہیں؟ تاریخ بن چکی ہے اینو تبدیل نہیں کیتا جا سکتا. اور سکولاں دیاں کتاباں جو تسی بدل دیو نصاب کالجاں دیاں کتاباں جو بدل دیو نصاب ساڈے سینیاں چو کیویں بدلو گے؟ قرآن ساڈے سینیاں چے نبی دا فرمان ساڈے سینیاں چے اہل بیت دی محبت ساڈے سینیاں چے. جب تک اسی زندہ ہاں اسی انشاءاللہ حقیقی اہل بیت اور سارے اہل بیت دا مقام تے مرتبہ ڈنکے دی چوٹ بیان کر دے رہا. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ
مقام دی گل سنا رہا، مرتبے دی گل سنا رہا. ایک دن نا، اچھا ایک دن نہیں کئی بار ایسا ہوا. اما جی فرماندیاں نے رضی اللہ تعالیٰ عنہ، اہل بیت یعنی نبی دے کرانے دا حال ہے وے مہینہ مہینہ ہانڈی نہیں پکدی، مہینہ مہینہ ہانڈی نہیں پکدی. گھر وچ شے ہی کوئی نہیں، اے میرے نبی دا گھر ہے، مہینہ مہینہ ہانڈی نہیں پکدی. تے اما جان رضی اللہ عنہ بیان کر دیاں نے چھوارے تے پانی اتے مہینہ مہینہ گزارا ہوندا سی، چھوارے تے پانی اتے. تے صحابہ نو چونکہ پتا سی کہ نبی پاک علیہ السلام کاروبار تے کر دے کوئی نہیں، کم کاج تے کر دے کوئی نہیں، تے اس واسطے آپ دا رزق دے جدوں کوئی جہاد دے موقع تے مال غنیمت ہوندا ہے، مال فہ ہوندا ہے، ادوں ہی رزق آپ دے گھر ہوندا ہے. تے مہینہ مہینہ ہانڈی نہیں پکدی. تے صحابہ اے بھی جانتے سن کہ نبی پاک صدقہ بھی نہیں کھاندے، تحفہ قبول کر لیندے نے. تے میرے نبی دے صحابہ نبی علیہ السلام دے گھر وچ تحفے بھیج دے تاکہ آپ دے گھر کچھ نہ کچھ کھان پین واسطے جاندہ رہے. کدی کوئی دودھ بھیج دیندا، کدی کوئی سالن بھیج دیندا، کدی کوئی روٹی بھیج دیندا، کدی کوئی حلوہ بھیج دیندا، جو کسے نو میسر، کدی کوئی کھجوراں بھیج دیندا. میرے نبی دے گھر تحفہ تے تحفہ بھیجن واسطے نبی علیہ السلام دی واری دا انتظار کیتا جاندا کہ جدوں اما جی عائشہ دے گھر وچ میرے نبی دی واری ہوئے گی اودوں اساں تحفہ دینا ہے کہ اللہ دے نبی نو اما عائشہ صدیقہ نال زیادہ محبت ہے. اس واسطے جدوں انہاں دے گھر وچ نبی باغ گئے ہون گے اسی تحفہ دیواں گے تے اللہ دے نبی خوش ہو جان گے. نبی پاک دی خوشی مقصود ہے. صحابہ اما جی عائشہ دے گھر تحفے لے کے اوندے نے. تے ایک دن ساریاں بیویاں نے کٹھ کیتا، آکھن لگیاں سارے لوگ نبی پاک دی اما جی عائشہ دی گھر واری دا انتظار کردے نے، انہاں دے گھر جان گے پھر اسی تحفے بھیجاں گے. تے نبی پاک نو آکھیا جائے کہ تسی صحابہ نو سمجھاؤ سارے گھراں دیاں ضرورتاں نے، اس واسطے جنہیں تحفہ دینا ہوئے جتھے نبی پاک موجود ہون اوتھے پہنچا دیا کرو، عائشہ دی واری دا انتظار نہ کریا کرو. انہاں نے اکٹھ کر کے پروگرام بنا کے نا تے کلیا کنوں میں حضرت اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا. واما فاطمہ میں تواڈی عظمت تو قربان جاواں، میں تواڈی شان تو قربان جاواں، میں تواڈے مقام تو قربان جاواں. امہات المومنین نو پتہ ہے کہ نبی پاک نو فاطمہ نال بڑی محبت ہے، اس واسطے فاطمہ جائے گی، بات منی جائے گی. فاطمہ جاؤ ساڈا پیغام اپنے ابا جی نو دے کے آؤ. ساڈی نہیں جرت کہ نبی پاک نال گل کر سکیے، تو تواڈے نال بڑا پیار ہے نبی پاک نو، تسی جا کے گل کرو. تے اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا تشریف لے آئیاں تے آ کے میرے نبی نال گل بات کر دیاں نے. تے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے فاطمہ انہاں نو جا کے آکھو مینوں اس معاملے دے اندر عائشہ دے معاملے دے اندر ایذا نہ دیو، مینوں عائشہ دے معاملے جو تکلیف نہ دیو. اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہا واپس آ گئیاں، آ کے امہات المومنین دسیا نبی پاک فرماندے نے مینوں عائشہ دے معاملے جو تکلیف نہ دیو. انہاں پھر اصرار کیتا، ایک دفعہ پھر جاؤ جا کے درخواست کرو، انہاں نو بات سمجھاؤ تاکہ مسئلہ حل ہوئے. اما جی فاطمہ اپنی ماما دے کہن تے پھر تشریف لے آئیاں. جدوں میرے نبی دے گھر وچ آئیاں تے نبی پاک نے اما فاطمہ دا استقبال کیتا ہے، محبت دا اظہار کیتا ہے، پیار دا اظہار کیتا ہے. تے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے آ فاطمہ کی تلائی ہیں، آندنیاں نے اللہ دے نبی جی اے میرے ابا جی گل وے ساریاں آندیاں نے کہ اللہ دے نبی نو پھر ایک واری جا کے آکھو کہ ساڈے معاملے دے اندر بھی لوکاں نو دسن کہ ساڈے گھراں دے اندر بھی اے تحفے تحائف بھیجیا کرن. تے اللہ دے نبی نے اگوں جواب کی دیتا سنیا جے. آپ فرماندے نے فاطمہ کیا تینوں او دے نال محبت نہیں جدے نال تیرے باپ محمد نو محبت ہے صلی اللہ
علی فرماندیاں نے سونے اللہ دے نبی ابا جی کیوں نہیں مینوں ادنا محبت ہے فرمایا پھر جاؤ لا توزینی مینوں عائشہ دے معاملے چ اذان نہ دیو مینوں عائشہ نال محبت ہے مینوں تکلیف نہ دیو اما جی فاطمہ شرما کے واپس آ گئیاں امہات المومنین نے پھر کئی بار اصرار کیتا پر واپس نہیں گئیاں فرمایا نہیں میرے ابا جی نے فرمایا مینوں عائشہ نال محبت ہے مینوں عائشہ دے معاملے چ اذان نہ دیو کون اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا جنہ نال محبت دا میرے نبی آپ اظہار فرما رہے ہیں اعلان کر رہے ہیں مینوں عائشہ نال محبت ہے مینوں عائشہ نال پیار ہے رضی اللہ تعالیٰ عنہ ایک دفعہ محبت دی گل سناواں نبی علیہ السلام نکل گئے باہر سفر تے تے میرے پیغمبر دی عادت مبارک ہے جدوں میرے نبی سفر تے جاندے نے تے نال صحابہ کرام رضوان نال ازواج مطہرات وچوں کسے ایک نو نال لے کے جاندے قرآن دازی کر دے جدا نام نکلدا اونوں نال لے کے جاندے تے ایک سفر وچ اما جی عائشہ دا نام نکل آیا تے میرے نبی اما جی عائشہ نو نال لے کے چلے گئے تے واپسی تے اللہ دے نبی نے صحابہ نو فرمایا بھائی تسی اگاں ٹر جاؤ سانو پیچھے ہی رہن دیو صحابہ اگاں ٹر گئے تے نبی پاک دی بیوی حضرت عائشہ پیچھے ہی نے تے آپ فرماندے نے عائشہ آج موقع بنے ہیں آج ذرا دوڑ نہ لا لئیے کی نہ لا لئیے ہاں آج کئیاں دے ٹیڈے جو باٹ پہنے نے ہو ویکھو مولوی کیڑیاں حدیثاں پہ بیان کرتا ہے تیرے صاحب نال حدیثاں اوہی بیان ہونیاں چاہیدیاں نے جدے تو متیر پھڑیا ہوئے تے بڈھی نو پڑھدا ہوئے تیرے صاحب نال تیرا حق بند ہے کہ تو بیوی دے جویں مرضی ظلم زیادتی کرے تینوں پوچھن والا کوئی نہ ہوئے تو بیوی دی جویں مرضی حق تلفی کرے تینوں پوچھن والا کوئی نہ ہوئے عائشہ حضرت دوڑ لائیے جی اللہ دے رسول چلو دوڑ لا لینے تے اللہ دے نبی بھی نس پہ تے اما جی عائشہ بھی نس پئی کوئی کہہ سکتا لو جی ویکھو جی اما جی عائشہ دوڑ رہی ہیں اوے اوتھے دوڑ رہی ہیں جتھے کول محرم آپ دا خامند موجود ہے اور دوجی گل اوتھے نیڑے تریڑے کوئی دوسرا تیسرا انسان موجود نہیں بے پردگی دا کوئی جناب مکان نہیں اور میں عائشہ دوڑ لائیے جی اللہ دے نبی دوڑ لگائی تو میرے نبی چونکہ عمر زیادہ سی اما جی عائشہ دی عمر تھوڑی سی آپ پیچھے رہ گئے تے اما جی عائشہ اگے بڑھ گئی ہیں تے آپ علیہ السلام اما جی عائشہ بڑیاں خوش ہوئی ہیں تے واپس آ گئے پھر کسے موقع تے سفر بیچنے تے نبی پاک نو پھر موقع مل گیا تنہا نے کلے نے فرمایا عائشہ نہ دوڑ لگا لئیے تے اما جان فرماندیاں نے پہلا میری عمر تھوڑی سی جسم ہولا سی پھر میری عمر تھوڑی ود گئی جسم پارا ہو گیا کر رہ کے تے فرماندیاں نے اللہ دے نبی فرماندے نے عائشہ دوڑ لگائیے میں دوڑ لائی تے آج اللہ دے نبی اگے لنگ ہے تے میں پیچھے رہ گئی تے نبی پاک مسکرا کے فرماندے نے فتلکا بتلکا عائشہ میں عہدوں دا بدلہ اج تیرے کولوں لے لیا اوے محبت دیاں گلاں نے نا اے پیار دیاں باتاں نے نا میرے پیغمبر نو محبت ہے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کون اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک پیغمبر عید دا موقع ہے کیڑا موقع ہے عید دا موقع ہے تے حبشی مسجد نبوی دے سین وچ تلوار بازی کر رہے ہیں تلوار بازی کی کر رہے ہیں تلوار کتھے مسجد سین وچ ہائے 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 مسجد سین وچ صحابہ تلوار بازی کر رہے ہیں تے اما جی عائشہ فرماندیاں نے میرے پیغمبر جی محبوب جی میں بھی یہ ویکھنا چاہنی ہاں فرمایا کوئی گل نہیں آ میں تینوں بخانا تے میرے پیغمبر نا اپنے گھر دی چگاٹھ وچ کھلو گئے تے ہاتھ انج کر کے پا لیا سمجھ دو نا بے ایک ہی دروازہ ہے مسجد تے گھر دے درمیان اس دروازے وچ میرے نبی کھلو جاندے نے تے ہاتھ انج کر کے پا لیا تے آپ فرماندے نے عائشہ میرے پیچھے کھلو کے تے ویکھ لے اما جی عائشہ فرماندیاں نے میں آپ دے پیچھے کھلو کے نا
تے تھوڑا جہا سر اتنا چک کے تے موڈے دے اتوں دی وینیاں پئی، بے پردگی بھی کوئی نہیں ہوئی. اگے نبی پاک کھلوتے نے، پردے دی آڑ وچ کھیل بھی اسلامی ہے. کھیل بھی بولو، اور خسرے نہیں وکھانے. میرے تسی شام نو لے کے ٹربو خسرے وکھان چلے ہیں بیویاں نو. اج مولوی اور مسئلہ کیتا سی، خدا دا خوف کرے. اج سرکس نہیں وکھانی، تھیٹر نہیں وکھانا، جہاد دی ٹریننگ وکھانی ہے تاکہ ایدی کوک وچوں جنم لین والے مجاہد پیدا ہون. تو گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ اور میں عائشہ ویکھ لے فرماندیاں نے میں ویندی رہی تے آندیاں نے چھوٹی عمر سی تے میں بچہ ایک کھیل نو کنا محبوب سمجھدا ہے، شغل نو کنا محبوب سمجھدا ہے. فرماندیاں نے میں ویندی رہی بڑی دیر ویندی رہی تے اللہ دے نبی نے فرمایا عائشہ تھکی جے نہیں؟ میں کہ اللہ دے نبی حالے تے نہیں تھکی. فرمایا اللہ ویکھیا پھر. فرماندیاں نے میں قصدن کھلوتی رہی، میں وینی ہاں کہ نبی پاک میری خاطر کنی کو دیر کھلوندے نے. آندیاں نے میں آپ ہی تھک کے پیچھا ہوئی، میرے نبی نے مینوں پیچھا نہیں کیتا. اے محبت میرے نبی دی اپنی بیوی عائشہ نال. اللہ اللہ. کون اماں جی؟ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا. میں گل کر لگا اور حدیث دی گل کر لگا، کوئی یہ نہ سمجھے اے مولوی اور کتھوں گلاں لے کے آ گئے. حدیث میں ہے صحیح روایات. فرماندیاں نے نبی علیہ السلام میرے نال بیٹھ کے کھانا کھاندے، میرے کول بیٹھ کے پانی پیندے، اسی کھانا کٹھے کھاندے، اسی کھانا کٹھے کھاندے. فرماندیاں نے اگر کوئی گوشت دا سالن ہوندا تے میں ہڈی چوس کے رکھ دیندی تے میرے پیغمبر میری جھوٹی ہڈی نو اٹھا کے اوتھے ہی منہ لگا کے چوس دے جتوں میں چوسیا ہوندا. میں پیالے چ پانی پی کے پیالہ رکھ دیندی تے نبی پاک پیالہ اٹھا لیندے اوتھے ہی منہ لگا کے پانی پیندے جتوں میں پیتا ہوندا. تینوں تے اج کرونا وڑ چلے نا، تیرے بیٹے جراثیم وڑ چلے نے. تو جے بیوی دا جھوٹا کھادا ویکھی کدھر پھڑک کے ماری نہ جائیں. میرے پیغمبر اپنی بیوی دی جھوٹی ہڈی چوستے نے، اپنی بیوی دا جھوٹا پانی پیندے نے. کون اماں جی؟ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا. اور جیڑی میرے نبی نو ایڈی محبوبہ تے ایڈی پیاری ہے، ظالمو ہو دے تے کیچڑ اچھال دیا. جیڑی میرے نبی نو ایڈی محبوبہ اور پیاری ہے ہو دے تے تنقید کر دیا، مر جاندہ. تو ہو دے تے اعتراض دی انگل اٹھان تو پہلا مر جاندہ، پر ایسی ہستی تے اعتراض دی انگلی نہ اٹھاندہ. اور ویسے بھی اماں جی عائشہ مومنہ دی کین ہے. سارے بولو کتنے لکھے قرآن میں جب النبی سورہ الاحزاب النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. گل سنے آجے میں کہ گل پتے دی دس چلے جا، پتہ نہیں زندگی کنی ہے، دوبارہ موقع ملنا ہے کہ نہیں ملنا. النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. اللہ فرماندے نے نبی مومنانو اور نادیاں جاننا نالوں بھی زیادہ محبوب ہے. وازواجہ امہاتہم تے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے، نبی دیاں بیویاں مومنہ دیاں ماما نے. بولو نبی دیاں بیویاں مومنہ دیاں ماما نے. آج ایک کالے منہ والا آمدہ جی میں تے اما عائشہ، میں تے حضرت عائشہ نو ماں نہیں مندہ. میں کیا تینو آکیا کنے میں ماں من، کیونکہ رب نے تے اما جی عائشہ نو مومنہ دیاں ماما آکھے ہے. جیڑا مومن ہے او دی ماں اما عائشہ موجود نے. جیڑا اما عائشہ نو ماں نہیں مندہ رب
کعبہ دی قسم وہ مومن ہو نہیں سکتا جیڑا مومن ہے او دی ماں عائشہ ہے، جیڑا مومن ہے او دی ماں عائشہ ہے، کافران دی ماں عائشہ نہیں اور منافقان دی ماں عائشہ نہیں، بے ایمانہ دی ماں عائشہ نہیں، ایک کنہ دی ماں ہے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، نبی دیاں بیویاں مومنہ دیاں ماں نے۔ تو نہیں ماندا تے نہ من، تو تیرے وچ ایمان ہی کوئی نہیں، تو نہ مننے گا ماں تے گل کیڑی ہے، تیری ماں ہے کدوں نے، او تے مومنہ دی ماں۔ عظمت دی بات سناواں، شان دی بات سناواں، مقام تے مرتبے دی گل سناواں۔ کون؟ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، کہ میرے رب نے انہاں دی عظمت نو قرآن وچ بیان کیتا ہے۔ اللہ دے نبی علیہ السلام کو بیبیاں ساریاں کٹھیاں ہو کے آ گئی آندیاں نے سانو خرچہ دے آ کرو۔ پتہ جے میاں بیوی دا رولا اکثر پیندا ہی کتھوں میں، تواڈے نال بھی اج کئی لڑیاں ہونیاں نے، ہانو خرچہ دے آ کر۔ آپ فرماندے نے بھائی میں کیڑا کوئی تجارت کاروبار کرنا، میرا تے رزق اللہ جدوں بھیجدا ہے آسماناں تو آوندا ہے تے پھر میں تانوں دے دیں گا سال بعد، تے میں اون تانوں کتھوں دیاں؟ اے نہیں جی، انصاریاں دیاں بیویاں روز خرچہ لیندیاں نے، اساں وی لینا ہے، مہاجراں دیاں بیویاں وی لیندیاں نے، اساں وی لینا ہے۔ آپ علیہ السلام پریشان ہو گئے تے آپ نے قسم کھا لی، اچھا میں مہینہ ہن تواڈے کول نہیں آنا، مہینہ تواڈے کول نہیں ہونا۔ مہینہ میرے نبی نے اوپر بالا خانے میں گزاریا، صحابہ پریشان نے اور نبی پاک نے طلاق دے چھڑی ہے۔ بہرحال واقعہ مختصر، مہینہ 29 دن گزر گئے تے میرے پیغمبر علیہ السلام بالا خانے تو تشریف لے آئے، رب نے قرآن اتارے، ایتاں لے کے میرے نبی آئے تے پہلا کاری اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی، پہلے گھر وچ داخل ہوئے تے آپ فرماندے نے عائشہ السلام علیکم، انہاں کہا جی وعلیکم السلام، اللہ دے نبی آ گئے ہو؟ اور میں ہاں، اللہ دے نبی تہاں تے مہینے دی قسم کھادی سی، حالے تے 29 دن ہوئے نے، تہاں تے مہینے دی قسم کھادی سی، حالے تے 29 دن ہوئے نے۔ آپ فرماندے نے عائشہ مہینہ 29 دا بھی ہوئے گا۔ گالے تو کی سمجھ آئی؟ اور محبت یہ نہیں ہے کہ اماں جی دن گن گن کے گزار رہی ہیں، کنے دن ہوئے نے سونے حالے 29 دن ہوئے تسی آ گئے ہو۔ نالے تو اماں جی رضی اللہ عنہا دی علمی فضیلت دا بھی پتہ لگا کہ اماں جی نو مسئلے دا پتہ سی کہ جدو قسم کھادی ہوئے تے پوری کرنا ضروری ہے، اگر نہ پوری کریے تے کفارہ پہ جاندہ ہے۔ سونے تسی 29 دنوں تے آ گئے ہو، قسم تے مہینے دی کھادی سی، اور میں عائشہ مہینہ 29 دا بھی ہویا کردہ ہے جی، اللہ دے نبی بالکل ہوں ہے، 100 بسم اللہ آئے اہلا و سہلا۔ تے آپ فرماندے نے عائشہ رب نے کچھ ایتاں کلیاں نے میں وہ سنان لگا تے ایتاں سن کے فیصلہ سوچ سمجھ کے اماں ابے نال مشورہ کر کے دیں جی اللہ دے نبی کی اللہ نے آکھیا، اور میں رب نے آکھیا یا ایھا النبی کل ازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا۔ رب نے آگے سونیا اپنیاں بیویاں نو کہہ دے ہو اگر دنیا دا مال چاندیاں ہو آؤ اسی تو انو مال دینے ہاں، پر پھر تو انو ساڑے کو رخصت بھی ہونا پوے گا۔ مال نال محبت کرن والیاں محبت محمد دے گھر وچ نہیں رہ سکدیاں صلی اللہ علیہ وسلم۔ مال لے لو تے ٹر جاؤ، تے جے دنیا نہیں چاندیاں نبی محمد چاندیاں ہو پھر تو انو مال تو دستبردار ہونا پوے گا۔ تے اماں جی عائشہ رضی اللہ عنہا نو نبی پاک نے اے ایتاں سنائیاں، فرمایا مشورہ امی نال کر لیں ابو نال کر لیں پھر فیصلہ دیں۔
اللہ دے نبی نو یہ خیال سی عمر چھوٹی ہے کدھر فیصلہ جلد بازی چ غلط نہ کر پوے، امی ابے نال مشورہ کرے گی تے انہاں دے کدی بھی اپنے پیغمبر نو چھڈن دی اجازت نہیں دینی، اس واسطے مشورہ کر لئی عائشہ تے اما جی فرماندیاں نے محبوب جی کہو جیاں گلاں کردے ہو، مسئلہ میرا ہے، مشورہ ماں پیو نال کرن جاواں، سونیا میں ایتھے ہی فیصلہ سناواں گی انہاں قدماں تے۔ اور مایا عائشہ کیڑا فیصلہ ہی؟ اور مایا سونیا مینوں مال نہیں چاہیدا، مینوں اللہ تے رسول چاہیدا۔ اوے ایک ایک تقریر دا لاکھ لاکھ روپیہ معاوضہ لے کے آج ذاکر بکواس کرتا ہے اس ہستی ہوتے جن نے دنیا ٹھکرا دیتی، اللہ تے دے رسول نال محبت دا اعلان کیتا۔ سونیا مال نہیں چاہیے، تسی چاہیے، مال نہیں چاہیے، تسی چاہیے۔ تے آپ فرماندیاں نے دوجیاں بیویاں دے گھر جاؤ گے تو میرا جواب نہ انہوں نے دسیا جے، میں تے وہ بھی میری نقل مارن۔ فرمایا میں آسانیاں پیدا کرنے والا بنایا گیا، مشکلاں پیدا کرنے والا نہیں، میں تے جتھے جاواں گا پہلا تیرا جواب سناواں گا کہ عائشہ نے آ جواب دیتا ہے۔ حضرات اے ہے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی، ایک سفر دے اندر نے، کون اماں عائشہ صدیقہ؟ میرے پیغمبر سفر دے اندر نے، اللہ اللہ، میرا قاری اماں عائشہ صدیقہ دی عظمت بیان کرتا دنیا تو ٹر گیا، اور اسے تاریخ نو گیا جس تاریخ نو اماں عائشہ فوت ہوئی۔ میں کیوں نہ بیان کرا، ساڈے مسلک دا بچہ عظمت بیان کرے گا، میرے اماں عائشہ صدیقہ دی بیان کرے گا، کہو انشاءاللہ۔ اے اہل بیت دی محبت ساڈے دلاں دے اندر ہے، اسی حضرت علی نال پیار کرنے، اسی حضرت فاطمہ نال محبت کرنے، اسی حضرت حسن و حسین دی محبت اپنے ایمان دا حصہ سمجھنے ہیں، انہاں دی محبت تو بغیر ایمان ناقص ہے۔ پر تینوں دسیے کہ اہل بیت ہوندے کون نے؟ سب تو پہلا اہل بیت بیویاں ہوندیاں نے، سب تو پہلا اہل بیت۔ یار تو انہوں جو کو پوچھے اور اہل بیت دا معنی گھر والے، اہل بیت دا معنی تو انہوں کو پوچھے تو آڑے گھر والے اندر کیا ہے، تسی آکھو او جڑی سمڑے وال کڑی ویائی ہے نا ٹھیک ہے، او جڑی سیال کوٹ ویائی ہے وہ بھی ٹھیک ہے، او دا بندہ بھی ٹھیک ہے، او دے بال بھی ٹھیک ہے، او جڑی گجرا نے ویائی ہے وہ بھی ٹھیک ہے۔ ایمان نال دسو سوال کرنے والا تو آڑے جواب تو مطمئن ہو جائے گا، وہ آگے گا چلا ہو گیا ہے، میں تینوں گھر والے دا پوچھنا تو کڑیاں دے حال پہ دسنے، اور تو آڑے نزدیک گھر والی سب تو پہلا کون ہے؟ بولو، جنہ دی ہے بولو، جنہ دی فوت ہو گیا اللہ انہوں دے چھڑے، ہاں جی اسے دعائی کر سکنے ہیں، ہاں جی، اور بیوی سب تو پہلا اہل بیت ہے۔ کون اہل بیت؟ میرے پیغمبر سفر تے گئے تے نال اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تے واپسی تے ایک جگہ تے پڑاؤ کیتا، اماں جی رضی اللہ عنہ فرماندیاں نے میرا گلے دا ہار ڈگ پیا، گلے دا ہار ڈگ پیا تے نال نبی پاک موجود نے، ابو بکر بھی موجود نے، اور میں کہاں گا علی المرتضیٰ بھی موجود نے، پر کسے نو علم غیب ہویا نہیں ہے۔ اللہ دے نبی ہار گواچ گیا، ہار لبوا دیو، آپ نے فرمایا صحابہ نو ہار لبو، ہار لب دینے پہ ہار لبا نہیں، نماز دا ٹائم ہو گیا۔ لوکاں آکھیا ابو بکر تیری بیٹی دی وجہ تو آج ساڑی نماز ضائع ہونے لگی ہے، تیری بیٹی دی وجہ تو آج ساڑی نماز لیٹ ہونے لگی ہے۔ میں کیوں؟ اے تیری بیٹی دا ہار نہیں لبدا پیا، پانی موجود کوئی نہیں، پڑھاؤ ایتھے کیتا ہے، وضو کیویں کران گے، نماز کیویں پڑھان گے؟ ابو بکر رضی اللہ عنہ غصہ آیا، آخر پیو سن، پیو ہی ہوندا، پیو ہی ہوندا تے میرے نبی دے خیمے وچ تشریف لے آئے تے اماں جان فرماندیاں نے نبی پاک میریاں لتاں تے سر رکھ کے ستے نے تے میں بیٹھی ہوئی ہاں تے دبی آواز وچ مینوں چڑکیا، ڈانٹیا، وکھی دے وچ ہوجاں ماریاں، تکلیف مینوں بڑی ہوئی، میں ہلی نہ، جے ہلی تے آمنہ دا لال جاگ جائے گا۔
صلی اللہ علیہ وسلم۔ سفر سد کہہ گئے نا تے واپس ٹر گئے، تیری وجہ تو سارا قافلہ رک گیا، پانی اتنے کوئی نہیں، نماز کی میں پڑھا اے نیند ابو بکر باہر گئے تے جبرائیل اندر آ گیا، ابو بکر باہر گئے جبرائیل اندر آ گیا، سونیا اٹھو ہار ایسا دا گواچ ہے، اج مسئلہ قیامت تک ساری امت دا حل کر چھڑنا ہے۔ جبرائیل کی گل ہے؟ فرمایا لوگ آندے نے پانی کوئی نہیں، نماز پڑھنی ہے۔ جبرائیل گل تے صحیح ہے، فرمایا پھر اعلان کروا دیو، ہاتھ دومی مٹی اتے مار کے مل کے منہ دے اتے تے ہاتھاں تے نماز تسی پڑھ لو، قبول عرش والا کر لوے گا۔ ہار اما جی عائشہ دا گواچا، وجہ اما جی عائشہ بنیا، اور اللہ نے قیامت تک واسطے تیمم دا مسئلہ نازل فرما چھڑیا۔ اے آج پانی نہ ہوئے، غسل فرض ہویا ہوئے تے پھر بھی کی کرنا مٹی نال تیمم، وضو کرنا ہوئے تے پھر بھی کی کرنا مٹی نال، جدو پانی نہ ہوئے یا بندہ بیمار ہوئے تے مٹی نال تیمم کرنا ہے۔ آج مسئلہ موجود ہے کہ نہیں؟ سبب کون ہے؟ اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا۔ ایک اور واقعہ دساں عظمت دا شان دا، سن 5 ہجری ہے، غزوہ بنی المصطلق کے میرے نبی صحابہ نو نال لے کے غزوے تے گئے نے، تے نال اما جی عائشہ صدیقہ بھی نے رضی اللہ عنہا، تے واپسی تے میرے پیغمبر، اچھا اوتھے نا منافقاں دے نال ایک مسئلہ بن گیا، منافقاں نے اس مقام تے میرے پیغمبر دی توہین کی تھی۔ اکثر لوکاں نو اس واقعے دے پس منظر دا پتہ کوئی نہیں، اس واسطے اج موقع بنیا سن لو۔ منافقاں نے اس مقام تے میرے نبی دی توہین کی تھی۔ یہ جڑا عبداللہ بن ابی ہے نا منافقاں دا سردار، مسئلہ بنیا انصاریاں تے مہاجراں دے وچ اونٹاں نو پانی پیان تو رولا بن گیا۔ مہاجر کہندا اساں پہلا پیانا ہے، انصاری کہندے نے اساں پہلا پیانا ہے۔ انہاں اپنیاں نو آواز ماری، انہاں اپنیاں نو آواز ماری، تلواراں نکل آئیاں، صفاں بن گئیاں۔ تے میرے نبی نو کسے دسیا کہ سونیا اوتے تے صحابہ آپس وچ لڑ پین لگے نے۔ نبی پاک دوڑ دے آئے، فرمایا آپس وچ لڑن تو پہلا محمد نو قتل کرو صلی اللہ علیہ وسلم۔ صحابہ نادم ہو گئے، پشیمان ہو گئے، تلواراں واپس ٹر گئیاں، معافی دی درخواست ہو گئی، سونیا اگوں نہیں کر دے، معافی دے چھڑو، غلطی ہو گئی ہے۔ آپ نے تحقیق کروائی، مسئلہ کی بنے ہے؟ پتہ اے لگا کہ منافقاں دا سردار عبداللہ بن ابی انہیں مسئلے نو ہوا دیتی ہے، انہیں ہوا دیتی ہے، او انصاریو مہاجر تواڈے اتے آ کے مدینے چڑھ گئے نے، تواڈا حق کھائی آوندے نے پے، انہیں ہوا دیتی، خون نے جوش ماریا، تلواراں نکل آئیاں، تے نالے اس ظالم عبداللہ بن ابی منافق نے آکھیا مینوں مدینے جا لین دیو، میں سب تو عزت والا جا کے معاذ اللہ سب تو ذلیل محمد نو مدینے کر دیا گا۔ توبہ نعوذ باللہ۔ میرے نبی نو خبر ہوئی کہ منافقہ نے نبی پاک نو معاذ اللہ گستاخی کی تھی، توہین کی تھی۔ آپ خاموش نے فرمایا مدینے چل کے فیصلہ کریں گے۔ تے میرے پیغمبر واپس آ رہے ہیں، اور منافقہ نو پتہ ہے کہ ساری ذلت بڑی ہوئی ہے، ساری رسوائی بڑی ہوئی ہے، اسی کسے پاس منہ وکھان جوگے نہیں رہے۔ تے اے موقع دی تلاش وچ نے سن موقع ملے تے اسی محمد کولوں بدلہ لویے صلی اللہ علیہ وسلم۔ واپس آوندیاں ایک جگہ تے پڑاؤ کیتا، تے اما جی عائشہ فرماندیاں نے میں قضائے حاجت واسطے جھاڑیاں چ گئی، تے جدوں میں واپس آئی تے ویکھیا میرے گل وچ جڑا ہار سی او ہار موجود نہیں۔ اچھا پچھلا واقعہ وچ ہی رہ گیا، تیمم دیاں آیتاں اتر آئیاں، مسئلہ نازل ہو گیا، تے لوکاں نے تیمم کر کے نماز بھی پڑھ لئی۔ تے جدوں سارے نماز پڑھ کے فارغ ہو گئے، نبی پاک فرماندے نے بھئی ہار نہیں لبا؟ جی اللہ دے نبی نہیں لبا۔ فرمایا چھڈو ہار نو، چلو چلیے۔ تے جدوں اما جی عائشہ دا اونٹ اٹھایا تے تھلیوں ہار نکل آیا۔ نہ میرے نبی نو پتہ ہے، نہ حضرت علی نو پتہ ہے، نہ ابو بکر صدیق نو پتہ ہے۔ وہ سارے دا علم غیب کوئی نہیں سی، اور حقیقت یہی ہے کہ علم غیب رب تو علاوہ کوئی جان سکتا نہیں، رب جنوں دسے انہوں پتہ لگتا ہے۔ ایتھے بھی ہار گواچے۔ اما جی فرماندیاں نے میں گالے ہاتھ مارے، ہار کوئی نہیں، میں لبن ٹر پئی، بگانا ہارے بہن کولوں ادھارا لے کے پا کے آئیاں، ہار لبن ٹر پئی۔
تے جدو ہار لب کے واپس آئی ویکھیا تے قافلہ روانہ ہو چکے ہے. اور فرماندیاں نے کھجور تے پانی تے خوراک سی تے جسم دا بھار ہی کوئی نہیں سی. تے او جڑا اونٹ دے اتنے ڈولی بنائی سی نا جہدے وچ سانوں بٹھایا جاندہ سی بیبیاں نو, اس ڈولی دے وچ ساڈے بیٹھیاں نہ بیٹھیاں ہون دا فرق کوئی نہیں سی پیندا کیونکہ بھار ہی کوئی نہیں سی. چکن والے نو پتہ نہیں سی لگدا وچ بندہ موجود ہے کہ نہیں. تے پردہ دا حکم نازل ہو چکیا سی, پردہ اٹھا کے ویکھن دی کسے نو جرت نہیں سی. تے فرماندیاں لوکاں نو پتہ کوئی نہ لگا, انہاں ڈولی اتے رکھی تے ٹر پے. میرے نبی بھی ٹر پے. ہن مینوں دسو اور اللہ دیو بندیو جنوں پتا ہوئے میری بیوی ڈولی چ موجود نہیں, او اپنی بیوی نو چھڈ کے کلیاں واپس جاندا؟ بولو اوچی بولو. غلطی لگ سکتی ہے نا, یا لا علمی ہو سکتی. میرے پیغمبر نو نہیں پتا کہ عائشہ ڈولی چ موجود نہیں. میرے نبی آ گئے, اما جی عائشہ فرماندیاں نے میں ویکھیا سارے ٹر گئے. میں کہا چلو نبی پاک نو جدو پتہ لگے گا تے آپ واپس آن کے مینوں لبن واسطے. ایک درخت نال میں ٹول آ کے بہ گئی. تے فرماندیاں نے عمر ہولی سی تے فکر فاقہ ایڈا ہے کوئی نہیں سی, تے میں بیٹھی تے سو گئی. تے پیچھے ایک صحابی نو چھڈیا سی جہدا نام سی صفوان بن معطل رضی اللہ تعالی عنہ. تو آئی پیچھے پیچھے آئی, جیڑی کوئی شے ڈگی ڈگی نظر آئی مجاہدین دی لئی آئی. پیچھے ایک بندہ آؤندا پیا صفوان بن معطل رضی اللہ عنہ. جدو قریب آئے نا انہاں کہے تے کوئی بندہ ہے, نیڑے ہوئے ویکھے تے اما جی عائشہ نے رضی اللہ تعالی عنہ. پر جدو پہلا ویکھیا سی آیتاں نازل ہون تو پہلا تے فرماندیاں نے انہاں میرے کول کھلو کے صرف یہ نہیں آکھیا انا للہ و انا الیہ راجعون. میری آنکھ کھل گئی. فرماندیاں نے فٹافٹ میں منہ تے پردہ سٹ لیا کیونکہ پردے دا حکم نازل ہو گیا سی. صفوان نے کوئی گل نہیں کیتی, میں او دے نال گل نہیں کیتی. انہاں اونٹ بٹھایا, میں اتے بہ گئی. انہاں مہار پکڑی, اگے اگے لے کے ٹر پے. راج بھی کوئی گل نہیں ہوئی, نہ انہاں مینوں کچھ پوچھیا نہ میں انہاں نوں کچھ پوچھیا. اگے ایک جگہ تے نبی پاک نے پڑاؤ کیتا ہے تے اوتھے جا کے اللہ دے نبی علیہ السلام نے اسی مل جانے ہاں. فرماندیاں نے پر جنہیں بہکنا سی بہک گیا, جدا دماغ خراب ہونا سی ہو گیا. اے منافق جڑے موقع دی تلاش ویشن, انہاں نوں موقع مل گیا. آکھن لگے ویکھو عائشہ جان بوجھ کے پیچھے رہی ہے, دال وچ کالا کالا ہے. معاذ اللہ, استغفر اللہ, نعوذ باللہ. اس وقت دا بھی منافق اما دی عائشہ دی عزت تے کیچڑ اچھالدا ہے. اج دا بھی منافق اما دی عائشہ دی عظمت تے کیچڑ اچھالدا ہے. یہ اسے لڑی چو لگے آ رہے ہیں. اما جی فرماندیاں نے اسی مدینے واپس آ گئے تے مینوں کوئی خبر نہیں. مدینے شور مچ گیا, لوگ کر کر گلاں کرن لگ پے. تے ایک بی بی ہے ام مستح رضی اللہ, میرے باپ دی خالہ ہے ام مستح. یہ دی ڈیوٹی ہے کہ تو ازواج مطہرات نو نال لے کے تے قضائے حاجت واسطے باہر جانا کرنے. اے میرے نال قضائے حاجت واسطے باہر گئی تے آندیاں نے سفر تو واپس آئی, میری طبیعت خراب ہو گئی. تے رات وچ نا ٹھڈا انہوں لگا تے ٹھڈا لگا تے آندی ہے تائسا مستہ برباد ہو جائے. میں آکھیا نہیں ام مستہ, تو مستہ نو گالاں بھی کڈنی ہے, بد دعاواں بھی دینی ہے. او تے بدری صحابی ہے, بخشیا ہویا صحابی ہے. فرماندیاں نے بی بی عائشہ تینوں نہیں پتا انہیں تیرے متعلق کی آکھیا ہے. میں کیا کی آکھیا ہے, یہ تینوں نہیں پتا ہے, مینوں تے نہیں پتا. یہ تیرے متعلق تو مدینے چ ہے گلاں مشہور ہوئیاں نے. فرماندیاں نے مینوں قضائے حاجت بولی گئی, مینوں سمجھ ہی نہ آئی میرے نال بندی کی ہے بھئی. میں واپس آ گئی. اس دن تو بعد میرا دن بھی روندیاں گزردا ہے, راتاں بھی روندیاں گزردیاں نے. تے میرے پیغمبر جڑے میرے نال بڑی محبت کردے نے, بڑا ہی پیار کردے نے. نبی پاک علیہ السلام بھی جویں طبیعت چڑی چڑی ہوندی ہے, آندے نے حال پوچھدے نے تے ٹر جاندے نے. کوئی گل بات نہیں, کوئی محبت پیار نہیں, کوئی لطافت نہیں, کوئی نرمی نہیں. آندے نے حال پوچھ کے ٹر جاندے نے. فرماندیاں نے ایک کو گلاں دا اثر, ایک طبیعت میری خراب, ایک نبی پاک دا اے تاثر. میں بڑی پریشان ہو گئی تے میں
ایک دن آگیا سونے اگر اجازت ہوئے تو میں ماں دے کر ٹر جاواں. فرمایا ٹھیک ہے جا. فرما دیا جو نبی پاک نے کہنا ٹھیک ہے ٹر جا, اور جڑی رہی کئی ہمت ایسی وہ بھی ختم ہو گئی. مینوں دے سی کہ نبی پاک آکھن گے نہیں نہیں تو نہیں جانا, محبت بڑی ہے, پیار بڑا ہے. فرمایا جا چلی جا. میں اپنی ماں دے کر آ گئی تے ماں دے گل لگ کے بڑا روئی. میں آکھیا ماں میرے نال کی بن گیا ہے؟ تے ماں مینوں تسلیاں دیندی ہے, شفیاں دیندی ہے. عائشہ پریشان نہ ہو, جنہاں دے مرتبے بلند ہوندے نے انہاں دیاں آزمائشاں بھی بڑیاں ہوندیاں نے. پریشان نہ ہو. باپ نے بھی تسلی دیتی, ماں نے بھی تسلی دیتی, پر میرے آنسو کھلوندے ہی نہیں. دنے بھی روندے ہیں, راتی بھی روندے ہیں. تے ادھروں میرے نبی دا حال کی ہے. نبی پاک کدی کسے کولوں مشورہ لیندے نے, کدی کسے کولوں مشورہ لیندے نے میں کی کراں, کدی کسے کولوں مشورہ لیندے نے. میں قربان جاواں, میرے نبی نے گھر دی لونڈی کولوں پوچھیا دس تو عائشہ دے متعلق کی جاننی ہے؟ آندی ہے میں 24 گھنٹے عائشہ دے کول رہن والی, ایک گل میں ضرور ویکھی ہے, اس تو علاوہ میں کوئی عیب ویکھیا ہی نہیں. کیڑی گل تو ویکھی ہے؟ فرماندیاں نے آٹا گن کے, عمر چھوٹی ہے, رکھ کے سو جاندیاں نے, بکری آندی ہے تے آٹا کھا جاندی ہے, اس تو علاوہ میں کوئی گل نہیں ویکھی. اللہ میرے نبی دیاں دوجیاں بیویاں بھی نے, اما جی عائشہ دیاں سوکنا. فرمایا تسی دسو, ساریاں سوکنا آندیاں نے, اگرچہ ساڈی سوکن ہے, سانو یہ بھی پتہ ہے کہ نبی پاک نو ادھے نال زیادہ محبت ہے, پر اسی گل حق دیاں کراں گیاں. اساں اج تک عائشہ دی اندر کدی کوئی ایسی گل ویکھی ہوئی نہیں کہ جدے متعلق کیا جا سکے کہ کردار غلط ہے. حتیٰ کہ صحابہ کرام نو نبی پاک نے پوچھیا, اور میرے عمر نو پوچھیا عمر تیرا کی خیال ہے؟ تے حضرت عمر فرماندے نے سونیا مینوں ایک گل تے دسو. ہاں عمر پوچھ, تساں عائشہ نال ویاہ اپنی مرضی نال کیتا یا عرش والے دی مرضی نال کیتا؟ فرمایا عمر مینوں تے خیال بھی نہیں سی, رب دی مرضی سی, رب نے میری شادی عائشہ نال کروائی, عائشہ دی شادی عائشہ نال شادی رب دی مرضی نال ہوئی. تے حضرت عمر فرماندے نے سونیا پھر عمر دا فیصلہ سن لو, سبحانک ھذا بہتان عظیم. اللہ پاک میرا فیصلہ ہے وے عائشہ پاک ہے, عائشہ تے بہتان ہے. اے عمر نے فیصلہ دیتا رضی اللہ تعالی. میرے پیغمبر خاموش, 40 دن گزر گئے. ایک دن میرے نبی دروازے تے جا دستک دیندے نے, گھر والیاں ویکھیا نبی پاک نے, انہاں کہا نبی پاک آ گئے. دروازہ کھولیا, میرے پیغمبر اندر گئے, سلام دعا ہوئی. جیڑی چار پئی تے اما جی عائشہ لیٹیاں سن اوتھے جا کے میرے نبی بہ جاندے تے خطبہ پڑھیا. میرے نبی دی عادت سی جدوں کوئی گل اہم کرنی ہوندی پہلا خطبہ پڑھ دے مختصر. خطبہ پڑھ کے میرے نبی فرماندے نے عائشہ جے واقعی غلطی ہو گئی ہے تے رب کولو معافی منگ لے. اللہ 40 دن گزر گئے نے, اور رولا تسی پاندے ہو نبی پاک عالم ما کانا ما یکون نے علم غیب رکھ دے نے, میں کیویں من لواں؟ 40 دن گزر گئے نے تے میرے نبی پھر وہی گل کردے نے عائشہ جے غلطی ہو گئی ہے تے رب کولو معافی منگ لے. اما جی عائشہ فرماندیاں نے جیڑی کو تھوڑی بہتی کسر ہے سی نا وہ بھی نکل گئی. اگے رو رو کے پلے کھ نہیں سی رہا, تے نبی پاک نے جدو اینی گل آکھی نا تے میری اکئی ہمت جواب دے گئی. میں آکھیا اللہ دے نبی جی میرا حال تے یوسف دے باپ والا ہے. فرماندیاں نے ایڈی پریشانی ہے مینوں یعقوب نبی دا نا ہی نہ آیا, ایڈی غم دے وچ. تے فرماندیاں نے میں آکھیا یوسف دے باپ جیسا حال ہے, جے میں آکھاں نا میں غلطی کیتی ہے تو ہاں جھٹ من لینا ہے, تے جے آکھاں نا نہیں کیتی تو ہاں نہیں مننا. تے میں وہی گل کرنی ہے جڑی یوسف دے باپ نے آکھی سی, واللہ المستعان علی ما تصفون. میں مدد منگنی ہے کدے کولوں؟ اللہ کولوں. اور بیبیو جیڑیاں اتنے آئیاں او خدا را اس طالب علم دی گل نو سمجھن دی کوشش کرنا. تینوں مشکل ہوندی ہے تو نسنی ہے پیراں کول, تینوں مصیبت ہونی ہے تو واز مارنی ہے علی نو, تینوں پریشانی بندی ہے تو صدقے دینی ہے 5 دن پاک دے نا دے.
آسک اما جی عائشہ کولو عقیدہ سکھ عزت تے حرف آیا ہے تہمت لگی ہے عزت دے پلے لوکاں نے کک چھڈیا ہی نہیں پر اس موقع تے بھی اما جی عائشہ دا کی دائے وے مدد کردہ تے کلا عرش والا رب کردہ فرماندیاں نے اینی گل کہہ کے نا تے میں پاسا پرت کے تے میں لیٹ گئی جیڑے کوئی اکھاں چو اتھرو نکل دے سن نا پہ ایک گل سن کے اتھرو بھی خوشک ہو گئے ہمتی جواب دے گئی اینی دیر نو میرے پیغمبر دا چہرہ چکنا شروع ہو گیا میرے نبی دے متھے تے پسینہ ہونا شروع ہو گیا اے علامت ہے کہ رب دی وحی نازل ہو گئی فرماندیاں نے میں نو خیال ہے سی کہ اللہ میرے متعلق اپنے نبی نو ضرور دسے گا پر یہ نہیں سی پتا کہ رب قرآن ہی اتار چھڑے گا فرماندیاں نے تھوڑی دیر گزری میرے نبی نے اپنا چہرہ اٹھایا پیشانی تے پسینہ چمک رہا موتیاں دی طرح تے میرے نبی مسکرا رہے ہیں یا فرماندے نے عائشہ مبارک ہوئی اللہ نے تیری بریت واسطے قرآن میں جو 18 آیتاں نازل فرما دی تھی نے رب نے اعلان کر دیتا ہے عائشہ پاک ہے بولو عائشہ اور جنہوں رب دے اعلان ہوتے یقین ہے بولو عائشہ پاک ہے جیڑا عائشہ دے کردار تے شک کردہ بے ایمان ہے بولو عائشہ پاک ہے تو میرے رب نے کی اعلان فرمایا اللہ فرماندے نے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون اللہ فرماندے نے اللہ کو سن لو خبیث عورتاں گندیاں عورتاں گندے مرداں واسطے ہویا کر دیاں نے تے پاک عورتاں پاک مرداں واسطے ہویا کر دیاں نے جب میرا نبی پاک ہے اس قانون دے مطابق پھر عائشہ بھی پاک نے تے رب نے اگے کیا کیا اولئک مبرؤون مما یقولون اور تسی جو کچھ اینا ہستیاں دے متعلق بکواسات کر دے ہو اے سارے اینا گندگیاں تو مبرہ نے اے سارے اینا گلہ تو مبرہ نے پاک نے لہم مغفرتم ورزق کریم اے ہے عظمت اے ہے شان اے ہے مقام اے ہے مرتبہ اینج کتاب میرے سامنے کھلی ہے اللہ دی قسم میرا گل چھڈن دل ہی نہیں کرتا پر وقت بڑا زیادہ ہو گیا ہے میں گل ایتھے مکانا آخری گل کرا سیرت کیا ہے سیرت دی گل سناواں آج لوگ کئی قسم دیاں بکواسات کرتے ہیں اے حق کھا لیا فلانے دا حق کھا لیا فلانے دا حق کھا لیا فلانے دا حق ماریا فلانے دا حق ماریا اور کسے دا حق نہیں کھاتا اما جی عائشہ تے وہ نے جنہ اپنا بھی حق نہیں کھاتا جنہ اپنا بھی حق نہیں کھاتا ایک حضرت عروہ بن زبیر کہو رضی اللہ ہو یہ پانجے لگ دینے کی لگ دینے اور پہن دے پتر پنیویں تے چونکہ اما جی دی اپنی اولاد کوئی نہیں سی پنیواں کول رکھے آسی خدمت واسطے اے حضرت عروہ بن زبیر فرماندے نے 70,000 درہم آیا کنے ہزار 70,000 درہم آیا آج بیبیاں 500 روپیہ مسیطے دے کے تے سان پہیاں چڑھا دیا میں 500 دیتا ہے اب بندے 1000 روپیہ دے کے سان پہ چڑھا دینے میں 1000 روپیہ دیتا ہے بھائی اللہ نو دین دے ہو کہ مینو دین دے ہو اللہ نو دے اللہ دے کرا سانجے اب ماجی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیا اب عروہ فرمان دینے 70,000 درہم آیا اما جی نے اوتے بیٹھیاں بیٹھیاں ونڈ دیتا پلو چاڑ کے اٹھ پئیاں دوجہ واقعہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ 1,00,000 درہم بھیجیا کنا اما جی دی خدمت 1,00,000 درہم سویرے بیٹھیاں ونڈن لگیاں لونڈی نو آکھیا ونڈی آ جیڑا آئے دین دی جا شام پہ گئی روزے دی حالت وچنے تے شام پئی تے لونڈی آندی ہے سارا مال مک گیا
1 लाख दिरहम आए हाय ونڈ چھڑیا سویرے بیٹھیاں نے شام تو پہلا ونڈ چھڑیا آخر لگیاں تے پھر کی ہے مک گیا تے مکن دے اے جی گل ہے تہاڈا روزہ ہے اے آہو تے کرتے افطاری کرن واسطے ایک کھجور بھی نہیں فرماندیاں نے پھر ہن کیا نہیں پہلا دسنا صحیح افطاری دا سامان منگوا لیندیاں ہن مک گیا تے ہن دسن نہیں ہے چل ٹھیک ہے اللہ مالک ہے حضرت عروہ فرماندے نے رضی اللہ عنہ میں 2 تھیلیاں دے وچ 1 لاکھ درہم لے کے آیا میں آکیا خالہ جان اپنی ضرورتاں واسطے رکھ لو فرماندے نے ونڈنا ایک بھانڈے چ پا لیا 1 لاکھ درہم تھیلیاں جو کڈ کے نا ایک بھانڈے چ پا لیا جیڑا آندا جاندا ہے مٹھیاں بھر دیندی جاندے ہیں تے او دن بھی روزہ ہے شام پہ گئی سارا ون چھڑیا لونڈی آندی ہے روزے لئی تے کچھ رکھ لینا سی گھر دے اندر تے ایک روٹی بھی موجود نہیں فرماندیاں نے تینوں پتا سی پہلا دسنا سی روٹی جو کہ پیسے رکھ لیں ہن مک گیا چل کوئی گل نہیں اللہ ہور دے چھڑے گا ایک دن واقعہ اسی طرح گھر وچ اکو روٹی ہے تے روزہ ہے اکو روٹی ہے تے بولو روزہ ہے ایک بی بی آ گئی آندی ہے کچھ کھان نو دیو تے فرمایا روٹی دے چھڑے نو کہنے لگی لونڈی کہنے لگی جی اماں جی کوئی روٹی ہے تہاڈا روزہ ہے تے تساں روزہ بھی کھولنا ہے فرمایا دے دے اللہ پئی کھلا دے گا دے دے اللہ آپ ہی کھلا دے گا شام پئی تے کسے نے پکیا پکایا گوشت دا سالن تحفے چ پائی چڑیا تے فرماندیاں لے تیری روٹی نال ودیا رب نے افطاری کے لیے کہ نہیں کر لی اے کردار اماں دی عائشہ صدیقہ دا اور جیڑا اپنا حق سنبھال کے کول نہیں رکھدا انہیں دوجے دا حق ہی کھانا حضرات گلاں بڑیاں نے پر وقت اجازت نہیں دیندا وقت بہت اتے ہو گیا ہے اے اماں جی عائشہ عبادت گزار ایڈیاں نے اشراق دی نماز پابندی نال پڑھ دی اشراق دی نماز پتہ ہے تے اشراق دی نماز کیڑی ہے اور فجر تو بعد سورج اگن تک بہ کے اللہ دا ذکر کری رہے تے پھر سورج اگن تو بعد جدو 2 رکعتاں پڑھی دیاں نا اشراق دیاں اینو اشراق آندے اشراق دی نماز پابندی نال پڑھ دیاں نے کسے آکھیا تسی ایڈی پابندی نال پڑھ دی فرمایا اگر مینوں آ کے کوئی خبر دے نا کہ تہاڈا باپ ابو بکر زندہ ہو کے قبر وچوں اٹھ کے آ گئے نے میں پھر بھی پہلا اشراق پڑھاں گی بعدوں اپنے ابا جی نوں ملن جاواں گی رمضان دا مہینہ رات قیام کر دیاں نے تراویاں پڑھ دیاں نے تراویاں دے من کرو اماں جی عائشہ نے قرآن لکھیا ہے اللہ دے نبی کولوں پڑھ کے سن کے اپنے ہاتھ نال جو لکھیا ہے مخطوطہ اے دے تو ویکھ کے پڑھ دیاں نے تے 17 رمضان المبارک رات نو نفل پڑھے اور وطر دی نماز پڑھی طبیعت کو جنا ساتھ سی 17 رمضان المبارک نو وطر پڑھ کے آرام واسطے لیٹیاں اللہ نے روح قبض کر لی دنیا تو رخصت ہو گئیاں 17 رمضان اماں جی عائشہ دنیا تو فوت ہوئیاں سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے جنازہ پڑھایا اور بقیع الغرقد جنہوں لوگ جنت البقیع آندے نے او دے وچ دفن کیتا اللہ اپنی اس بندی تے کروڑا رحمتہ نازل فرما اللہ اپنے نبی دی اس بیوی نے اور مقام تے مرتبے بلند فرما اور انشاءاللہ جب تک اسی زندہ ہاں انہاں دی عظمت چنڈے بلند ہوندے رہاں گے انشاءاللہ ہوندے رہیں گے سبحان ربی الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اے دعاواں دیاں درخواستاں نے کسی اپنے بیٹے واسطے دعا دا کہ بیمار ہے کسی آکے سندا بولدا نہیں کسی آکے آصف صاحب فوت ہو گئے نے کسی آکے میرا بھائی پیرون ملک ہے کسی آکے میرا بھائی
اتنے پریشان ہے، مسئلے پھسے ہے، ابو باہر نے پریشان نے، سارے واسطے دعا دی درخواست ہے۔ اے لکھیا میری والدہ بیمار نے، انہوں دی صحت دی دعا انشاءاللہ۔ اور کچھ ناقابل بیان سوال ہے کسی دا، بلیاں پالنا جائز ہے؟ ہاں گھراں بلیاں رہن دے کوئی حرج نہیں، کہا اسلام نے منع فرمایا؟ کوئی منع نہیں فرمایا۔ بلیاں منحوس نہیں ہوندیاں، بلیاں گھر رکھیاں جا سکدیاں نے، کوئی حرج نہیں۔ بلیاں بھانڈے چ منہ مار جان تے بھانڈا ناپاک نہیں ہوندا، کسے شے چ منہ مار جان وہ شے کھانا جائز ہے دل منے تے۔ ہاں جو دسن لگا انشاءاللہ۔ اور اس تو علاوہ ایک مسئلہ سمجھ لو صدقۃ الفطر دا، میرے نالوں میرے مقتدی کالے ہوندے نے ماشاءاللہ۔ صدقۃ الفطر اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے، یاد ہے نہیں تسی کروا چھڑ دے۔ صدقۃ الفطر رمضان المبارک دے مہینے دے اندر روزے اسی رکھنے ہیں، انہاں روزیاں جڑی کوئی کمی کوتاہی رہ جاندی ہے نا انہوں پورا کرنے واسطے صدقۃ الفطر ہوندا ہے۔ کمی کوتاہی تو مراد جڑا کوئی روزے دے تقاضے صحیح طرح ساڈے کول پورے نہیں ہوندے، گناہگار جو اسی تے جڑا کوئی غلطیاں قصور ہو جاندے نے انہاں نوں معاف کروان واسطے صدقۃ الفطر ہوندا ہے۔ اے ہر امیر غریب مسلمان اتے دینا چاہیے، حتیٰ کہ اگر عید دی نماز تو پہلا کو بچہ بھی پیدا ہویا ہے تو اس بچے دا بھی صدقۃ الفطر دینا میرے نبی نے حکم فرمایا۔ صدقۃ الفطر عید دی نماز تو پہلا دینا ہے، عید دی نماز تو عید تو بعد دیتا تے عام صدقہ ہوئے گا، صدقۃ الفطر نہیں ہوئے گا۔ صدقۃ الفطر عید دی نماز تو پہلا ہاں رمضان دے آخری عشرے چ اج کل بھی تسی دے سکدے۔ دینا کن ہے؟ ہمیشہ دسنے ہر سال ساڈا اناج آٹا تے چول ہے ہی نا، آٹا تے اے ساڈا اناج ہے۔ کھجوراں اسی کھانے ہاں کدی کدار وقتاً فوقتاً رمضان وچ، تے سونگی تے کھیر کھور یا چولاں چھولاں چ پا کے کھانے ہاں، انجی گل ہے نا۔ اونج تے کوئی گھٹ ہی پھکے مار دے سونگی دے، تے نہ ہی کوئی سویرے ناشتے وچ دوپہری روٹی وچ کھجوراں کوئی نہیں کھاندا۔ اناج ساڈا آٹا تے چاول، لہذا جو کھانے ہیں او دے مطابق صدقۃ الفطر دینا ہے۔ وزن 2 کلو 100 گرام کنا؟ اے یار وزن یاد کر چھڑو، میں جدوں طالب علم سا نا استاداں کولوں پڑھیا سی ادوں دا یاد ہے تو میں اج تک یاد رکھیا، ہر سال تانوں دسنا تسی بھول جاندے ہو۔ 2 کلو 100 گرام، لوکاں کئی گلاں کڈیاں نے، کوئی 2.5 کلو آندا ہے، کوئی 2 کلو 700 گرام آندا ہے، کوئی 2 کلو 550 گرام آندا ہے، عجیب و غریب لوکاں نے گلاں کڈ چھڑیاں نے۔ وزن نبی پاک دے ٹوپے دا 2 کلو 100 گرام کنا؟ 2 کلو یاد رہے گا، 2 کلو۔ جے آٹا خالی کھاندے ہو تے 2 کلو 100 گرام آٹے دے پیسے دے دیو، تانوں چوکھا پتہ ہے آٹا کی پائے۔ جے چول خالی کھاندے ہو تے 2 کلو 100 گرام چولاں دے پیسے دے دیو، تے جے آٹا تے چول دوویں شے کئیاں گھراں وچ روز میں شیخ پورے گیا درس دین واسطے شہری، تے اوتے شہری جو انہوں نے روٹی بھی رکھی نال چول بھی، اور میں کیا سحری وچ چول، وہاں نہیں اہی تے جنی دیر تک سحری وچ روٹی نال چول نہ کھائیے سانوں صدق ہی نہیں آوندا، تے کئیاں نوں افطاری وچ صدق نہیں آوندا۔ چول کئیاں گھراں وچ سویرے شام روز پکدے نے، تے او لوگ آٹے دے چول دوواں نوں مکس کر کے دے لین، کلو آٹا لا لین تے کلو تے 100 گرام چول لا لین۔ صاحب آپ ہی کر لو، تسی آپ بڑے صاحبدان ہو۔ اونج ویسے عام جڑا آٹا اج کل ملدا پیا او دے حساب نال تقریباً 150 روپیہ آٹے دے حساب نال، کنے 100 روپیہ؟ 150 روپیہ صرف آٹے دے حساب نال، تے جڑے آٹا تے چول مکس کرنا چاہندے نے او 300 کر لو، کیونکہ چول نے 100 تے 60-70 روپیے کلو، انجی گل ہے ہاں جی، 150 تو لے کے تے 160-70 روپیے کلو تک چول نے، تے او چول کلو پا لو، کلو آٹا پا لو، 100 گرام اتے کر لو، کو 300 چولاں دا تے آٹے دا مکس کر لو، تے خالی آٹے دا کرنا تے 150 روپیہ کر لو فی فرد اعتبار نال۔ اے صدقۃ الفطر تساں دینا ہے۔ ہاں اے تو ود کوئی دینا چاہے تے اودی ثواب دی دے سکدا ہے۔ ایک بندہ آندا نہیں میں 1000 روپیہ دینا بھائی 100 بسم اللہ، ایک آندا میں 5000 دینا جی، دو تیری مرضی ہے بھائی، تو 5000 چھڑ کے 10000 دے، گھٹ تو گھٹ ہے وے 150 تے 300، یاد رہے گا انشاءاللہ۔ اے سال دا ریٹ ہے، اگلے سال دی اگلے سال نال ہوئے گی انشاءاللہ۔ باقی دوجا مسئلہ عید دی نماز دا، منانیہ مسجد دا میرے سامنے رکا پہ ہے، انہوں نے بھیجیا تو چونکہ
رکا آیا تو میں اعلان کرنا ہی کرنا ہے انشاءاللہ 6:15 بجے انہوں نے عید کی نماز پڑھنی ہے مشن ہائی سکول کے گراؤنڈ اساں اتنے شان صحابہ کے اندر انشاءاللہ 5:30 پڑھنی کنے بجے سارے نہیں بولے کنے بجے میں چاہنا 5:30 تواڈے دلاں تے نقش ہو جائے 5:30 انشاءاللہ اور ایک ادھے منٹ دا آگا پیچھا ہو سکتا ہے باقی اساں لیٹ کوئی نہیں کرنا انشاءاللہ مختصر خطبہ ہوئے گا عید دی نماز 5:30 انشاءاللہ 5 بج کے تقریباً کوئی 15-16 منٹاں دے کیوں نہیں مرزا صاحب سورج طلوع ہو جاندہ ہے 15-16 منٹاں دے آج کل سورج طلوع ہو جاندہ ہے 5:30 انشاءاللہ اسی عید الفطر دی نماز شان صحابہ مسجد پڑھا گے صدقات الفطر جنہ دینا ہے غرباء فقراء مساکین دیو مدرسے لگتا ہے مدرسے بھی دے سکتے ہو پر عید دی نماز تو پہلا دے لیا جے بعد خالی صدقہ بن جانا ہے صدقات الفطر نہیں جے رہنا اس تو علاوہ اور یہ کسی بھائی دے ذہن میں کوئی سوال ہوئے اور جمعے تو بعد پوچھ سکتا ہے میرے ذہن جڑیاں گلاں سن میں دس چھڑیاں نے تے دعاواں دیاں درخواستاں نے دعا کرنی ہے ہو سکتا ہے اج آخری جمعہ ہوئے اگلا جمعہ رمضان پتہ نہیں آوے کہ نہ آوے دعا کر لو گے ٹائم زیادہ ہو گیا میں معذرت چاہنا بھائی آج ٹائم چوکھا ہو گیا ہے میں ختم تو بڑی جلدی کرنا چاہنا تھا لیکن ٹائم بہت زیادہ ہو گیا تے چلو میری عادت سمجھ لو یا جو مرضی میرے کو ٹائم نال نہیں جمعہ مکدا تے اے تسی نا مینوں معاف کر چھڑیا جے ٹائم زیادہ ہو گیا دعا منگنی ہے مانگ لو گے آؤ پھر دعا منگیے قبولیت دا وقت ہے قبولیت دیاں گھڑیاں نے اللہ جڑے مسلمان فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما دعاواں واسطے بڑیاں درخواستاں نے جنہ آکھیا ہے اللہ جڑے فوت ہو گئے نے اللہ کروٹ جنت وچ اللہ مقام عطا فرما عرشاں والیا جڑے بیمار نے صحت کاملہ اجر نصیب فرما ملک وچ بیرون ملک جڑے بیمار نے شفا کاملہ اجر نصیب فرما اے میرے ربا جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما اللہ دکھیاں دے دکھ دور فرما میرے مولا تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما بے اولاداں نو نیک اولاد نصیب فرما اولاداں والیاں دیاں اولاداں نو ماں پیو دی اکھاں دی ٹھنڈک بنا اللہ ساڈے بچیاں نو تندرستیاں عطا فرما اللہ ساڈے بچیاں نو تندرستیاں عطا فرما اللہ ساڈے بچیاں نو تندرستیاں عطا فرما اللہ ساڈے ماں باپ نو تندرست فرما اے میرے اللہ ساڈے ماں باپ نو صحت کاملہ عاجلہ نصیب فرما اللہ جنہ دے فوت ہو گئے نے کروٹ جنت وچ اللہ مقام عطا فرما اے میرے ربا جڑے کسے بھی مسئلے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما بے روزگاراں نو حلال روزگار نصیب فرما اللہ رمضان دا سارا مہینہ گزر چلے ہے اسی تیرے اس مہینے دا حق نہیں ادا کر سکے اللہ ٹوٹیاں پھٹیاں باتاں قبول فرما اللہ سانو ساریاں نو معاف فرما اللہ ساڈے ساریاں دے حال دے رحم فرما اللہ جڑے اعتکاف بیٹھے نے انہاں دے اعتکاف قبول فرما اللہ انہاں دیاں دعاواں بھی قبول فرما اللہ انہاں دے روزے قیام بھی قبول فرما عرشاں والیا ساڈے ملک دیاں حفاظتاں فرما اللہ ساڈے ملک دے اندرون بیرون دیاں حفاظتاں فرما اللہ کفر ساڈے تے مسلط ہو چکے ہے اللہ انہوں کفر نو تباہ و برباد فرما اللہ اسلام نو غلبہ نصیب فرما کفر تے اہل کفر نو نیست و نابود فرما مسلماناں نو ربا غلبہ نصیب فرما اللہ پتہ نہیں یہ رمضان دا آخری جمعہ ہوئے عرشاں والیا تیرے اگے اپیل تے درخواست ہے اللہ تیرے اگے ترلے سانو معاف کر دے ساڈے حال بہتر فرما اللہ سانو معاف کر دے اللہ کفر دا تسلط ساڈے تو ختم فرما اللہ سانو معاف کر دے اللہ ساڈے حال دے رحم فرما میرے اللہ ایک کرونا دی وبا فتنہ ساڈے تو ختم فرما اللہ سانو نیک حکمران عطا فرما اللہ کتاب و سنت دے پیروکار حکمران نصیب فرما اللہ انہاں قادیانیاں نو تباہ و برباد فرما جنہاں دی قسمت ہدایت نہیں میرے اللہ انہاں نو تباہ و برباد فرما اللہ صحابہ نو گالاں کڈن والے دیاں زباناں بند کر دے اللہ جنہاں دی قسمت ہدایت نہیں میرے اللہ انہاں ظالماں نو انہاں دی اپنی پا دے میرے اللہ انہاں نو عبرت دا نشان بنا دے اپنے نبی دے گستاخاں نو عبرت دا نشان بنا دے اپنے نبی دے صحابہ دے گستاخاں نو عبرت دا نشان بنا دے
میرے اللہ ساڈیاں التجامات دعاواں قبول فرما اللہ اس گھر دے اندر جن جو خدمت کیتی ہے میرے اللہ دی قبول فرما لکھاں دین والیاں دی بھی قبول فرما ہزاراں دین والیاں دی بھی قبول فرما سوواں دے حساب نال دین والیاں دی بھی قبول فرما جے کسے 10 روپیے دتے نے میرے اللہ بھی قبول فرما اللہ جا آخری جمعہ سال دا 5 لاکھ دا خرچ ہے اللہ انہاں دے دلاں چ گل پا دے میرے اللہ تعاون کرن دی بھی توفیق عطا فرما اللہ اس جامعہ اس مدرسے نو تیری رحمت نال انہاں نو چلان دی توفیق عطا فرما اللہ ساڈیاں التجامات دعاواں قبول فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلق محمد وآلہ وصحابہ اجمعین.